दोस्तों इस जमीन के उत्ते चार हुक्मरान ऐसे गुजरे ने जिन्हां नूं अल्लाह पाक ने पूरी जमीन की हकूमत अता फरमाई है, रूए जमीन ते जिन्हां ने बादशाही कीती है। चार हुक्मरान ऐसे गुजरे ने जिन्हां विचों दो हुक्मरान मुसलमान ने, दो हुक्मरान काफर मुसलमानों विचों एक हजरत सिकंदर ज़ुल्करनैन रहमतुल्लाह अलैह और दूसरे हजरत सुलेमान अलैहिस्सलाम। ये मुसलमानों विचों हुक्मरान गुजरे ने और काफरों विचों एक नमरूद बेईमान और दूसरा हुक्मरान बुख्ते नसर जिन्हू अल्लाह पाक ने न सारी जमीन भी बादशाही दी है। अल्लाह अकबर। अल्लाह जड़े मुसलमान हुक्मरान सी इन्होंने अल्लाह की फरमा बरदारी के अंदर हकूमत की, जड़े काफर सी ना हुक्मरान इन्हों विचों नमरूद बेईमान ने खुदाई दावा किया, कहंदा मैं रब हां मैं जिंदगी मौत दा मालिक हां। और दूसरा पुख्ते नसर जिन्ने भी बहुत ज्यादा जुल्म कीते, आ जिहड़ी कुर्सी है ना हकूमत इहनू बचाण दी खातर ना बड़े पापड़ वेलने पैंदे ने, बड़ा कुछ करना पैंदा है, बड़ा जुल्म करना पैंदा है। बाज़ दफा नमरूद बेईमान बड़ा वड्डा हुक्मरान इहनू इक ख्वाब आई ते ख्वाब विच की देखदा है, आसमान ते एक सितारा चढ़िया है, आसमान ते एक सितारा चढ़िया है, उस सितारे दी इतनी रोशनाई है, इतनी रोशनाई है, ओदी रोशनी जड़ी है ना वो सूरज ते चन दी रोशनी ते गालब आ गई। यानी कि सितारे दी इतनी चमक है, सूरज दी रोशनी भी मदम पै गई और चन दी रोशनी भी मदम पै गई। इन्हें नजूमिया के सामने अपनी ख्वाब रखी ना, ते नजूमी कहन लगे ओए नमरूद तेरी हकूमत दे दिन गिने जा चुके ने, तेरी हकूमत थोड़े दिन चलेगी खत्म हो जाएगी, तेरी इस रियायत के अंदर एक बच्चा पैदा होएगा जिदे पैदा होन नाल ओ बच्चे दे हथी तेरी हकूमत जड़ी है ना ओ खत्म हो जाएगी, वो बच्चा तेरी हकूमत खो लगा। ये बड़ा परेशान होया, कहन लगा एक बच्चे दे जरिए मेरा इक्तदार खत्म हो जाएगा। इन्हें फैसला किया कि कोई बंदा अपनी बीवी दे पास ना जाए, कोई आदमी अपनी बीवी कोल ना जाए। और फिर जालिम हुक्मरान नूं नजूमिया ने दसिया ओए नमरूद तेरी कोशिश नाकाम हो गई है, जेड़े बच्चे ने पैदा होना सी ओ बच्चा अपनी मां दे पेट विच पहुंच चुके हैं, जो काम अल्लाह करना चाहे ओनू दुनिया की कोई ताकत खत्म नहीं कर सकती। ये बेईमान कहने लगा अच्छा फिर अंज करो बच्चे मरवाने शुरू कर। इन्हें एक महकमा तैयार किया, कहंदा बच्चे मरवा दियो, ते अल्लाह पाक ने जनाब इब्राहिम नबी नूं पैदा करना सी, इहदा इक्तदार खत्म करने वास्ते, इहदी हकूमत खत्म करने वास्ते अल्लाह पाक ने इब्राहिम पैगंबर नूं पैदा करना सी। हजरत इब्राहिम का बाप ओहदा वजीर सी और कूफे शहर के अंदर एक बस्ती सी जिथे जनाब इब्राहिम अलैहिस्सलाम पैदा हुए। मां नूं पता लग्या ना
کہ محکمے والے پھردے نے بچے مارنے واسطے او مینو اللہ پاک نے بیٹا دیتا اینا مار چھڑنا تے ماں نے نا انج کیتا ایک غار جا کے نا بچہ جنم دیتا حضرت ابراہیم علیہ السلام جنم دیتے تے غار چی نا اما جان حضرت ابراہیم علیہ السلام نو چھڑ کے آ گئیاں اگے پتھر جوڑ کے آ گئیاں اللہ اکبر اللہ کہن لگیاں جڑا اللہ نے بچہ دیتا ہے نا اے دیاں حفاظتاں بھی اللہ خود ہی فرما لے جناب ابراہیم علیہ السلام غار دے اندر اللہ پاک نے ابراہیم علیہ السلام واسطے اللہ نے ابراہیم دیاں انگلیاں وچوں دودھ تے مکھن تے شہد جاری کر دیتا سیدنا ابراہیم علیہ السلام اس غار دے اندر پل دے رہ اللہ پاک دیاں مرضیاں نے نا حضرت ابراہیم نبی ایک ایک دن چ اینا اینا ودھ جاندے سن جنہ بچہ ایک مہینے دے اندر ودھدا پھلدا سی نالے جنوں اللہ پاک نے بچانا ہوئے اونوں دنیا دی کوئی طاقت مار نہیں سکدی جنوں اللہ مارنا چاہے اونوں بچا کوئی نہیں سکدا اللہ پاک دے قانون نے انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون فسبحان الذي بیادہ ملکوت کل شئین وائلیہ تر جاؤن اللہ پاک دا قانون ڈگ پین اسمان تو نہیں مردے جیڑی زندگی ولدی ہوئے ڈگ پین اسمان تو نہیں مردے بوٹا جنا دے رزق دا ہریا ہوئے اونو دریا بھی کدی نہیں روڑ دینے ہاتھ قدرت نے جس دا پھڑیا ہوئے جناب ابراہیم علیہ السلام غار دے اندر ہی ود دے پھل دے رہنا او بھی ویلے آئے اما جی حضرت ابراہیم علیہ السلام نو کر لے جان دیاں تیاریاں پیاں کر دیاں نے حضرت ابراہیم نبی غار وچوں باہر نکلے کنا سیاں ابراہیم نبی اللہ اکبر اللہ نبی شروع تو ہی سیانے ہوندے نے اللہ پاک نبی بناندا ہی اونوں اے جڑا عقل تے فہم دا سردار ہوے جڑا جہان نو سونا ہوے کملیاں کوجیاں تے لنگیاں لولیاں نو رب نبی نہیں بناندا ابراہیم علیہ السلام اجے بچپن ہی ہے دانائی ویکھو ابراہیم نبی دی کِنّی ہے باہر نکلے نا غار وچو کتے پیڈاں بکریاں نظر آئیاں کتے اونٹ ڈاچیاں نظر آئیاں زمین و اسمان نظر آئے درخت نظر آئے پتھر نظر آئے پہاڑ نظر آئے جانور نظر آئے حضرت ابراہیم نبی سوچی پہ گئے انہاں نوں بنان والی کوئی ضرور ساتھ ہے وے انہاں نوں کوئی بنان والی ساتھ ہے ماں بڑے شوق دے نال گھر لے گئی حضرت ابراہیم نبی اپنی امی نوں کہندے نے امی جان میرا رب کون ہے ساڈے بچیاں نوں تے اپجا خیال ہی نہیں نا آندا کہ رب بھی کچھ ہے اللہ بھی آج نے پیدا کیتا حضرت ابراہیم علیہ السلام بچپن آئیے ماں نوں کہندے نے امی میرا رب کون ہے رب دا من ہے پالن والا ماں کہندی بیٹا ابراہیم تیرا رب میں تیرا رب آپ فرما دے نے امی تیرا رب کون ہے میرا رب تے تو ہی ہو تے تیرا رب کون ہے اما جی کہن لگیاں میرا رب تیرا بابا آزر ابراہیم نبی فرما دے نے امی او دا رب کون ہے میرے بابے آزر دا رب کون ہے تے ماں کہن لگی بیٹا تیرے باپ آزر دا رب نمرود تے ابراہیم نبی فرما دے نے نمرود دا رب کیڑا ہے او دا کیڑا ہے
ماں گلجی تے اے تے اوہی اج دا ڈر سی جن نے اقتدار کھونا اے تے اوہی ہے ہولی جی تھپیڑی لائی کہندی ابراہیم بیٹا ہو دیاں گلاں نہیں کری دی اون ابراہیم علیہ السلام دے دل چ خاص کی ساریاں دا رب ویکھا اون مرود جڑا ساریاں دا رب ہے ذرا میں اونوں ویکھاں تے صحیح بھی او کڈا کو سونا اللہ اکبر اللہ ایک دن باپ دے نال نمرود دی کچہری تے چلے گئے تے نمرود بے ایمان اکھوں کانا سی رنگ بھی کالا تے اکھوں بھی کانا اللہ تے نمرود دونوں ویکھ کے نا باپ کہن لگا ابراہیم او ہی ساڈا رب او جڑا توے دی کنڈ ورگا اکھوں بھی کانا ہن ابراہیم نبی علیہ السلام نو کون روکے ویکھ کے نا کہن لگے واہ بھی سبحان اللہ ویکھ تاجب آوے مینوں ویکھ تاجب آوے مینوں نکتہ حکمت والا نوکر چاکر تے حسنوں سونے رب دا بوتھا کالا یہ غلام سونے رب کو جائے جے ہندوں تو رب انہاں دا اوے اپنی تے سونی شکل بناندوں حسن حضوری جلوہ نوری چہرے تے چمکاندوں کہن لگا تو رب نہیں ہو سکدا رب تے او سی او ہوئے گا جڑا جہان نو سونا ہے اللہ اکبر اللہ قوم دے نال متھا لگ گیا نام نمرود دے نال متھا لگ گیا باپ کہن لگا ابراہیم ایو جیاں گلاں نہیں کری دیاں کوئی بندے ستاریاں دی پوجا کر دے سن کوئی سورج دی پوجا کر دے سی کوئی جناب چاند دی پوجا کر دے سن کوئی پتھراں نو پوج دے سی کوئی لکڑاں نو پوج دے سی حضرت ابراہیم علیہ السلام انہاں نو سمجھان لی کہندے نے لوگو آؤ ذرا تواڈے رباں دی پہچان کریے نا جنہاں نو تسی رب مندے ہو آؤ نا ذرا انہاں نو ویکھیے اے کی کردے نے قرآن کہندا ہے وَقَذَالِكَ نُرِي ابراہیم ملکوت السماوات والارض اسی حضرت ابراہیم نبی دے سامنے 14 طبق روشن کر دیتے حضرت ابراہیم دیا نظر عرش عظیم تک پہنچ گئیاں ادھروں زمین بھی تہ تک نظراں پہنچیاں ادھروں عرش عظیم تک پہنچ گئیاں اللہ اکبر اللہ حضرت ابراہیم نبی واسطے سب کچھ روشن ہو گیا ابراہیم نبی ویکھدے نے ایک بندہ گناہ پیا کردا ہے یا اللہ تیرا بندہ تیری زمین تے رہ کے گناہ پیا کردا ہے اینوں پکڑ لے اللہ نے اونوں پکڑ لیا ایک ہور بندہ ویکھیا ہور گناہ کر رہا ہے یا اللہ اینوں بھی پکڑ لے اونوں بھی گرفتار کر لیا ایک ہور بندہ ویکھیا او بھی گناہ کردا پیا ہے یا اللہ تیری زمین تے تیرے بندے گناہ پہ کردے نے انہاں نو پکڑدا کیوں نہیں ہوں اللہ پاک فرماندے نے میرے نبی ابراہیم جیویں میں تیرے آکھے لا کے بندے پکڑی گیا تے بندہ بچنا ہی کوئی نہیں میں تے مولت دتی اس قسم کش قوم نو سمجھان واسطے رات پہ بار دفعہ سمجھان لی بھی کچھ کرنا پیندا ہے جڑا سمجھان والا ہے نا اینو بھی پرتباری تو حوصلے تو کم لینا چاہید ہے عیسیٰ علیہ السلام دا ایک خاص بندہ حواری ایک قوم کو لے گیا او قوم بتاں دی پوجا کر دی سی انہاں نو سمجھان دے رہا بتاں نو پھر گالا گولا نہ کڈیاں ایک قوم نے انہاں تے حملہ کر دیتا او سارے لوگ آکے کہن لگے عیسیٰ علیہ السلام دے حواری نو اے ساڈے تو بلا کیویں ٹلے گی کہن لگے آؤ پتہ کر لینے ہاں بتاں دا ترلا لے لینے ہاں جے تے اے انہاں بتاں ہٹا لیا تے سچے ہون گے نہ ہٹایا پھر کچھ ہور سوچاں گے جا کے بتاں کے ترلا لیاں بھی او دشمن دی فوج آ گئی موڑ دے انہاں نے کی موڑنا سی کہن لگے آ ہن ذرا اللہ دا ترلا لئیے اللہ کے رو رو کے دعاواں کیتیاں اللہ نے ظالماں دی قوم ہٹا دتی پوری قوم مسلمان بن گئی جناب نبی ابراہیم علیہ السلام قوم نو سمجھان دی خاطر قرآن کہندا ہے فلما جن علیہ اللیل جدو رات پہ بھی
رال کمر فلما جن علیہ اللیل راں کو کبن ستارہ چڑھنا چڑھیا چمکنا ہویا ستارہ آپ فرمان دینے ہادا ربی اے میری قوم جے اینو تسی رب من دےو تے دو منٹا لی میں بھی من لینا اے میرا رب فلما آفالا جدو اے ستارہ غروب ہو گیا آپ فرمان دینے لا احب العافلی جڑا آپ ٹر جائے وہ رب نہیں ہو سکتا جنوں موت آ جائے وہ رب نہیں جنوں مشکلاں پیش آ جان وہ مشکل کشا نہیں جنوں حاجتاں پیش آ جان وہ حاجت روا نہیں غور کرنا دوستا جنوں موت آ جائے وہ مشکل کشا نہیں جنوں غسل آپ دئیے جنوں قبر چلا دی آپ لائیے وہ مشکل کشا نہیں جے اپنے آپ وہ کچھ کر سکدا ہوندا تے اپنے آپ غسل ہی کر لیندا آپے ہی قبرستان چ ٹر کے چلا جاندا معلوم ہوندا ہے جڑا بندہ موت جنوں آندی ہے او مشکل کشا نہیں چن حضرت ابراہیم نبی نے ستارہ ویکھیا غروب ہو گیا فرماندے نے اے میرا رب نہیں فلما رال کمر بازگن تھوڑی دیر گزری چن چمکا ماردا ہویا چڑھ پیا فرماندے نے او نہیں ہاں ربی آ میرا رب اے او نہیں سی آئے تے جدو چن وی اپنی ڈیوٹی دے کے چلا گیا کہندے نے جے رب نے مینوں وی ہدایت نہ دتی تے میں وی تواڈے ورگا ہی آں اے بحثو مباس کردیاں کردیاں دن چڑھ پیا فلما را شمس بازغتن سور چمکا ماردا ہویا چڑھیا آپ فرماندے نے ہادا ربی او دوویں نہیں سی آ ربے ہادا اکبر سب تو وڈا اے جے رب تے جدوں سورج بھی غروب ہو گیا کہندے نے یا قوم انی بری مما تشرکون اے میری قوم میں بری ہاں نہ میں چن نو رب مناں گا نہ ستارے نو رب مناں گا نہ سورج نو رب مناں گا نہ تواڈیاں بتاں نو رب مناں گا قوم کہندی اے پھر کنو رب مندے ہو نمرود بے ایمان وی کہندا اے تیرا رب کون اے قران نے انج بیان کیتا ہے الم ترائے للذی حاجم ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اللہ پاک فرماندے نے میرے محبوباں اس بندے دی خبر نہیں پڑی جے او دے ولے نہیں ویکھیا جے جڑا میرے نبی ابراہیم نال جھگڑ پیا سی کیوں جھگڑیا ان آتاہ اللہ الملک اس واسطے اللہ نے بادشاہی دے دتی سی اللہ اکبر اللہ حضرت ابراہیم نبی نو کہندا ہے تیرا رب کون ہے آپ فرماندے نے رب الذی یحیی و یمیت میرا رب ہے جڑا ماردا تے زندہ کردا ہے جیدے ہاتھ وچ موت حیاتی کیوں جی ماردا تے زندہ تے اللہ ہی کردا ہے نا انسان نو بنایا بھی اللہ نے جوڑ جوڑ انسان دا اللہ نے جوڑیا اور کیسے طریقے نال جوڑیا ایک جوڑی ٹیڑا ہو جائے تے کو ماں دا لال سیدھا نہیں کر سکتا ڈاکٹراں حکیماں دی بس ہو جاندی بڑے بڑے آپریشن کرنے والے ایتھے آ کے بس ہو جاندے تے پھر انسان دی مت ماری ہے پھر بھی اس رب نوں چھڑدا ہے کفروں دے نال ہی کردا ہے او کیوں رب نالوں بندیا توں ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں رب نالوں بندیا توں ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اوے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا او دے بنا سر کیوں جھکاویں بندیا اوے چھڈ دے تو شرک والے بول بول نے سارے اختیار میرے اللہ کول نے
حضرت ابراہیم نبی فرماندے نے میرا رب ہوئے جو زندہ کردا تے ماردا ہے نمرود کہندا ہے تے میں بھی کر سکنا واں ایک سزا یافتہ بندے نو معاف کر دیتا عام مسافر راہی نو پڑھ کے پھائے لا دیتا اللہ اکبر اللہ آپ فرماندے نے میرا رب ہوئی یاتی بالشمس من المشرق فاتبہا من المغرب میرا رب سورج نو چڑھدیوں چاڑھدا ہے لیندے غروب کردا ہے جے توں رب ہے ادھروں چڑھا کے ادھر غروب کر کے وقال فبوہت اللذی کفر اللہ دا قرآن کہندا ہے ابراہیم نبی نے ایسی گل کیتی کافر کھچ ہو گیا آندا چل بھجا تیرے لیے کوئی دانے نہیں قید پیا سی لوگ سلام تے سجدے آؤ بھگت ابراہیم نبی نے فرمایا نہ تے میں سجدہ کرنے نہ تینو سلام کرنے میں تے اللہ دی توحید تیرے سامنے پیش کر دیتی تو گلہ دینے دے چج نہیں دینا تیری مرضی اللہ واپس مڑ پے خالی اونٹ لے کے نا بوریاں خالی لے کے تے واپس مڑ پے بس ذہن چ خیال جا ابھی کر گیا کہ تے گھر والے بد سانی نہ ہو جان بعض دفعہ انج ہوندا ہے بھی نماز نماز بندے بہت ہی پڑھن لگ پین تے اللہ نے چلو میں انہاں نوں ازما کے ویکھ لواں پکا ہے کہ ایویں مطلب ہی آ رہی او کہندے نے نا ایک بندہ نماز نماز پڑھن لگ پیا تے ڈنگر مرن لگ پیا ایک کٹا بچھا رہ گیا او پانی پلان لئی انہیں چھڈیا نا او بھجے اونوں آکھے تو میری ایک سجدے دی مار گئی بعض دفعہ انج وی ہوندا بندہ نماز پڑھے مسیتے نماز پڑھن لگے جُتی چوری ہو جاندی اللہ ویکھدے نے بھی پھر آندا ہے کیڑی یہ کہتا نہیں میں نہیں جانا اڈے والی مسجد جوتیاں چوری ہو جائیں اللہ تے کئی بندے ایسے بھی نے وہ کہندے نے تبلیغی جماعت والی جوتی چکی گی لوگاں آکھیا جی بڑا افسوس ہوا ہے آپ کا جوتا چوری ہو گیا وہ کہنے لگا افسوس تمہیں میرے جوتے کی پڑی ہے مجھے اس کے ایمان کی پڑی ہے بھی اپنا ایمان کھڑا کے جوتی تے چلا کے اللہ اے میں گھبرایا نہ کر وہ دے والے آئے گا وہ بیلی بنے گا وہ کھڑکا کے دیکھے گا وہ کھڑکاک بجا کے ویندا ہے بھی یہ پکا کے کچا ہے جناب ابراہیم نبی خالی بوریاں لے کے واپس لگے جاندے نے ذہن چ بات آئی کتے گھر والے اے بد زانی نہ ہو جان تے راہ چ ویکھدے نے منڈے ریت دے ٹیلیاں تے کھیڑدے پھردے نے ابراہیم نبی نے ڈاچی بٹھا دتی ریت دیاں بوریاں بھر لیاں ڈاچی تے لد کے گھرے لے گئے گھر لے جا کے بوریاں اتار دتیاں آپ سو گئے اما جی نے سوچیا ابراہیم نبی تھکے ہوئے آئے نے سفر چو تھکے ہوئے آئے نے تے اونا جناب بوری دا منہ کھولیا روٹیاں تیار کر دتیاں ابراہیم نبی بیدار ہوئے اما جی کہن لگیاں ابراہیم کھانا کھا لو حضرت ابراہیم نبی سوچی پہ جاندے نے آپ فرماندے نے آٹا دانا کتھوں لیا جے کہن لگے اما جی کہن لگیاں خلیل آپ ہی لے آیا ہے آپ ہی پوچھن لیا ہے وچے وچے سمجھ گئے عرشاں والے نے ریت دے دانے بنا چھڑے نے اور ریت دے دانے بنا سکتا ہی دانے دی ریت بنا سکتا ہی راگ حضرت ابراہیم نبی دائیم کرم فرمایا کرو ہی کام شروع کر دے واز کرو ہی شروع کر دے حضرت ابراہیم نبی جوان باپ آدھر دے کول جا کے بیگٹ فرمان دے نے ایزو کال آلے ابھی ہے ایزو کال آلے ابھی ہے اپنے ابا جنوا دے نے یا آباتے لے ما تابدو ما لا یسماؤ ولا یبسرو ولا یبسرو یا آبت انی قد جانی من العلم حضرت ابراہیم نبی فرماندے نے ابا جی اے میرے ابا جی اے میرے ابا جی بیٹا ہوئے نا جوان تے پتر جوان اپنے بڑھے باپ نو نا دو چار ورا ابا جی کہہ دے نا اللہ جاندا پیو دا کلیجہ ٹھڑ جاندا ہے کیوں جی ٹھڑدا ہے کہ نہیں پر اے منڈے ابا جی نو نہیں ابا جی کہندے اور ہی نہ رکھے نے بڑھے دی فلانی گل تے بڑھلی دی فلانی گل تے جی کینو آندے آ بیوی نال ہوے نا تے پوچھو نا کدھر چلیا جی جیاں نو چھڈن چلیا او دا نا ہی جی رکھ چھڈیا گورنمنٹ کولو اتنا ڈردا او دا نا جی رکھیا تے ماں حضرت ابراہیم نبی نے اے سبق دتا باپ پاویں کافر وی ہوے اونوں جدوں بلاؤ ابا جی کر کے بلاؤ تے آکھیا پتا جی یا آبات انی قد جانی من العلم
अब्बा जी जेड़ा इलम मेरे कोल है वो तेरे कोल नहीं, भावे तू मेरा बाप ही है पर अल्लाह ने मेनू इलम दिता ही। कई बंदे वड्डियां नू नहीं बंदा समझा सकदा। हुण इब्राहिम नबी पुत्र है, बाप काफर है, आप फरमांदे पर तू भावे मेरा बाप ही है पर मैं इलम वाला। मालूम हुंदा छोटे कोल इलम होवे ते वड्डे नू समझा सकदा। बाबा घबरा ही होके मरी जाके नहीं है मेरा प्यो या बुजुर्ग इनू मैं नहीं समझा सकता। नहीं जेल चो कर दे, जे तैनु अल्लाह ने इलम की दौलत दी तो बुढ़िया तू समझा सकता। फरमाते ने अब्बा जी मैनु अल्लाह ने इलम दिता, मैं तुहानू इलम दे जरिए तौहीद प्यार दा सुनाम। आ जड़े बुत अपने हाथों नाल बना लेंदे हो, रंदियां नाल रंद के आरियां नाल मोछे पा के ते जनाब ए खड़ियां करके उत्ते विचार पा देंदे हो ते फिर कहंदे हो ओ साडी ते सुनदा नहीं लकड़े तेरी मोड़दा नहीं। आप अब्बा जी इन्हां दी पूजा ना करो, ए शैतान दी पूजा, गैरुल्लाह दी पूजा करनी शैतान दी पूजा। बाप कहन लगा तू रह वड्डा मुवाहिद चंगा भला काम चलिया ते उन्हां नूं रद्द करन लग पे। बाप ने कारखाना लाया सी ना बुत करन दा, फैक्ट्री लाई प्यो कर करके वेचदा सी, लोग उत्थे आके लै जांदे। इब्राहिम नबी उन्हां नूं कहंदा, इब्राहिम अली सलाम नूं कहंदा पुत्र जां वेच आया कर रब। हुण इब्राहिम अली सलाम ने की वेचना, रस्सी पा लेनी, गलियां तुरी फिरना, कदी इधर लै जाना इधर लै जाना। कहंदा लोगो जिन्हां ने जहन्नम दा बालन बनना अपने रब खरीद लो, सारी दड़ी तुरी फिरना, शाम नूं नहर ते लै जाना, उहनूं कहना पानी पी ले तू बड़ा सफर कीता थक गया। लोगों शिकायत की, कह लगे आदर तेरा बेटा इब्राहिम साडे रब्बां दी तौहीन करदा, तेनू कुछ समझा दे। इब्राहिम अलैहि सलाम कहंदे ने अब्बा जी असल च ना यह मॉडल पुराना हो गया, कोई नवा मॉडल तैयार करो। मैं इतों तो कोई लैंदा ही नहीं, मैं चौक चौक च भी बड़े होके दिते ने, गली गली लगया घर घर लगया, तो होका की दिता वो लवण किवें? फरमांदे ने गली गली विच होका देंदा इब्राहिम रुबाना, लै लो ठाकर लै लो ठाकर जिन जिन दोज़ख जाना, ए लोको माबूद तू साडे वेखदे ने पास साडे, खरीद लवो मत खफगी पारों ते करन चलान तू साडे। एक बंदा जो बाजार च खलो के होका पे देवे, लै लो भी खट्टे जिन्हें जिन्हें बीमार होना लै जाओ, कोई खरीदेगा? उन्हें कहना असं बीमार होने। इब्राहिम नबी फरमाते ने जिन्हें जिन्हें दुख का पालन बनना जो खरीदो। कौम कह लगी सानू यह गल वारा नहीं खादी। बाप कह लगा इब्राहिम जे इन्हों रबा कुछ कहना ही ना, इन्हों की तौहीन करनी अराग़िबुन अन आले हाथी या इब्राहिम, जिन्होंने कुछ कहना ही ना तो चल फिर मेरे घरों निकल जा, वाह जोड़नी मिली आ, मैं तेन पत्थर मार मार के रजम कर देंगा या मेरे घरों निकल जाएगा। अल्लाह क्यों जी तो ईदा सिला मिले। बंदा यह भी आके सुनावा भी तो ईद कुछ होवे भी ना, ये तो गल नहीं ना बन सकती। इब्राहिम अलैहि सलाम ने पहली वाह ही प्यो नूं कीती। बाप कहने लगा चल तेरा घर च है की, चल बह जा, जे हुण वाह कीती होई मैं पत्थर मार मार के लार जो मन्ना का तैनूं रजम कर देंगा, वाह जोड़ नहीं मिली आ, चल मैं तैनूं वाह कर दे। इब्राहिम अलैहि सलाम फिर भी किन्ना एहतराम बाप दा, ये नहीं आके तू घर दा मामा लगने, चल निकल बाहर ना। फरमांदे ने सलामुन अलैक साथ साग फिरो ला कर रब्बी, बाबा जी घर संभालो मैं अल्लाह दे वल्ले चलिया वां, तुहाडे लई दुआ करदा रवांगा, जब तक अल्लाह ने ना रोकिया मैं कहिंदा रवांगा या अल्लाह मेरे बाबे नूं माफ कर दे, घर छड़ दे, लोक घर संभाल। काम रवाज कीती हो भी दुश्मन, हुण नमरूद भी दुश्मन, कौम भी दुश्मन, घर वाले भी दुश्मन। कहन लगे अच्छा चलो कभी मौका मिलिया न ते तुहाडे बुतां नूं भी किते टिकाणे लावां, मौका आ लैण
وہ چلدیاں چلدیاں قوم دا ایک دن میلہ سلانہ تہوار عرس آج میں تہوار منا دیا نا ساڑے مسلمان گڑیاں اڑا کے گڑیاں اڑا کے کئی کوٹھیاں ڈگ پیندے آ مر جاندے آ کئی لتاں تڑوا پیندے آ اے جی کی اے بسنتیاں دا تہوار بھی اسی بھی بسنتے ہی بنی استغفر اللہ لا حول ولا قوت الا بالله دعا کرو اللہ ایہو جیاں رسماں کولو محفوظ فرمائے لکھاں کروڑاں روپیے گڑیاں دی نظر کر دیندا اس قوم دی ایڈی مت ماری شیطان نے بھی لکھاں کروڑاں روپیے ٹرانسفارمر بجلی دے سڑ گئے بندے مر گئے ڈوراں ضائع بنائیاں کاغذ ضائع گیا اے جی کی اے ہندواں دا تہوار منا جا سیدنا ابراہیم نبی دی قوم دا سالانہ تہوار آ گیا ابراہیم علیہ السلام نو قوم کہن لگی اج ساڈا میلہ ہے اوتھے کبڈی بڑی ہوئے گی میچ بڑے ہون گے اوتھے کھیلاں بڑیاں ہون گیاں کھانے بھی بڑے ہون گے ابراہیم چل ساڈا تہوار تے دیکھنا ساڈا میلہ تے ویکھ حضرت ابراہیم نبی سوچی پے گئے جے ابراہیم ہی میلے تے چلے گئے پیچھے رہ کون جائے گا اللہ دے نبی سوچن لگ پے جے میں انہاں نوں آکھیا میں میلے تے کوئی نہیں جانا اے بہتے نے مینو چوکے لے جان گے انج کر کے قرآن کہندا ہے فنظر نظرۃ فی النجوم قال انی سقیم انج کر کے اسمان دے ستاریاں ولے ویکھ کے فرماندے نے انی سقیم میں بیمار ہاں تسی جاؤ میں نہیں جا سکتا انہاں نے سمجھیا واقعی ستاریاں ولے ویکھ کے کہندا پیا میں بیمار ہاں میں نہیں جا سکتا ساری قوم چلی گئی چھوٹے بڑے مرد عورتاں سب میلے تے تر گئے نا اللہ اکبر اللہ جناب ابراہیم نبی پیچھے کلے ہی رہ گئے کلو ہی کلاڑا لے لیا جنے جڑے کوڑے دے نال بت بابا بناندا سی ایہو ہی کلاڑا پکڑ لیا رب واڑے دے بوئے کے چلے گئے ماریا کوڑا تالا توڑ دتا کی ویکھ دے نے 72 رب پے نے سامنے مٹھائیاں پیاں نے لڈو پے ہوئے نے برفیاں پیاں نے زردے تے پلاؤ پے ہوئے نے ایک اونچا سارا رب سونے دا بنا کے رکھیا ہے اے دے ارد گرد چاندی دے رب پے نے پتل دے رب پے نے پتھر دے رب پے نے 70-72 رب اے پے ہوئے نے اللہ دے نبی ابراہیم انہاں قوم نو لا جواب کرن واسطے جا کے فرماندے نے ابراہیم نبی کہندے نے الا تاکلون الا تاکلون اوے تواڈے سامنے ایڈے ایڈے سونے کھانے پے ہوئے نے کھاندے کیوں نہیں جے دیکھو نا بکرا بھنیا پیا چھترا پیا گوشت پیا پرونٹھے پے تسی منہ ہی نہیں لاندے تھوڑا بہت ہی توڑ کے کھا لو الا تاکلون اوے کھاندے نہیں جی جدو بولے بولے کوئی نہ قرآن کہندا ابراہیم نبی فرمان لگے مالکم لا تنتقون اوے بولدے نہیں جی جے تواڈیاں طبیعتاں نو اے کھانے ماپک نہیں جے تانوں مرغا گوشت بکرے دا مٹھائی اے حلوے اے تانوں چنگے نہیں لگدے بول مار کے دسو تے سائی تواڈے کے ساگ پکا کے رکھ دے مالکم لا تنتے کور اوے بول دے نہیں جے لو نہ لکڑا کی بولنا سی اینا پتھراں کی بولنا سی قرآن کہندا ہے فراغ علیہم ضربن بالیمین او کوڑا پڑ کے نا سجے ہاتھ پڑیا فراغ علیہم ضربن بالیمین ایک پاسوں کھلو گے تے ساریاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے قوم دے مشکل کو شاہ قوم دیاں بگڑیاں بنان والے ایک پاسے کو کھوڑے نال نا جڑا اگے آیا نا کسی دی تون لا دین کسی دی بان لا دین کسی دی لت لا دین بلکہ قرآن نے دوسرے مقام تے دسیا فجعلہم جثاثا ٹکڑے ٹکڑے کر دیتے ڈکرے کر دیتے قوم دے رباں دے الا کبیر اللہم لعلہم الیہ یرجعون جڑا وڈیرا سی نا کچھ اودا لحاظ کر گئے آ کان وی لا دتا نک وی لا دتا تے کوڑا وی اودے موڈے تے رکھ دتا تے معاملہ اللہ دی
یہ دلیل قائم کرنے واسطے بھی انہیں کٹیا ہونا ہے جڑا وڈیرا ہے نا یہ موقع مل گیا انہیں کٹیا ہونا اس واسطے انہوں نے کچھ آخیا یہ نہیں بھی ڈرتے سن یا کوئی ادب تے احترام کیتا صرف دلیل پیش کرنا قوم دا میلہ لنگ گیا واپس آیا نا انہوں نے ذہن چ یہ سی بھی جڑے کھانے اتنے بوتا اگے رکھ کے آئے نا وہ با برکت ہو چکے ہون گے انہیں تبرک پی گیا ہوئے گا چلو چل کے ونڈنے ہاں آپ کھاواں گے بچیاں تقسیم کراں گے یہ جڑا بھنڈارا ونڈا گے آئے نا ساری قوم سیدھی ٹری آئی رب والے کول تے آ کے دروازہ کھولیا نا تے حیران پریشان ہکے بکے رہ گئے تے پتہ کی آندے نے حیران انج کر کے تے کہندے کی نے من پالا ہاضا بے آلے ہاتھ نال من فالا ہاضا بے آلے ہاتھ نال انہو لمن الظالمین کڈا ظلم ہو گیا ہے انا ساڈے راکھیاں دا پچھو راکھا کوئی نہیں سی جنہیں انہوں مارے ہے وہ بھی بے رحمی کوئی بندہ ہے انہوں نے مار کے کی لانا سی یہ تے بیچارے ایتھوں تے نہیں ہو سکتے ترن جو کے نہیں اے کچھ کرن جو کے مجھے مات ویکھ لو کیسی ماری انہوں نے ٹوٹے ہوئے پہنے اجے بھی آنے نے ساڑے ربانو جنہیں ماریا نا ہوئے کو بے رحم ہی بندہ ہے اجے بھی انہوں رب بھی آتے کیسی شیطان نے مات ماری اصل جنب مشرک شکل نہیں جے شرک تے اکل نہیں جے اکل تے شرک نہیں آبر لکھوی رحمت اللہ علیہ نے تفسیر محمدی چھ ایک مثال لکھی کہن دینے ایک بندہ کتے دور رہندہ چھ بڑی دور او دی بیوی نے بڑا اچر گزارا کیتا بھئی آجا اللہ دیا بندیا آجا بڑے سنے کر لے بڑے پیغام کر لے پر نہ آیا کئی بندے کو رو تانگو دینے وہ نہیں کر جاندے او بڑا تانگ نہ آیا او دی بیوی نے نا اگے عام رواج ہوندا سی پنڈ چ اک ادا بندہ پڑھیا ہونا او دے کول چٹھی لکھوا لینی پڑھاونی بھی او دے کول ہوئی میے کول چٹھی لکھوا کے نا تے اوتے سرکاری مہر لوا کے چٹھی اونوں بھیج دتی او چٹھی او دے کول گئی نا تے اونے جا کے پڑھوائی تے چٹھی چ لکھیا اے کہ تیری بیوی بیوہ ہو تیری بیوی رنڈی ہو گئی اونے پگڑی لا کے پوان کے ماری تے ٹا مار دتی لوگ کہنے لگے میاں جی کی ہویا کہندا جی ہونا کی میری بیوی بیوہ ہو انہاں کیا عقل ہے علاج کرو عقل دا انہیں بیوہ تے تا ہونا سی تو مرنا سی تو جیوندا بیٹھا پھر وہ کہندی میں بیوہ ہو گئی کہندا یار گل تے تہاڈی سچی بھی کڈی پاگل ہے بھی میں جیوندا جاگنا وا پھر بھی کہندی میں بیوہ ہو گئی کہندا اے گل تہاڈی صحیح ہے پر آ جڑا میاں نے خط لے کے کلیا اے بھی تے جھوٹا نہیں نا اے مشرک دی عقل دعا کرو اللہ شرک کولو بچائے اللہ عقل نصیب فرمائے اے قوم کہندی کہ اینا ساڈیاں رباں نوں کنے ماریا قالو سمعنا فتن یذکرہم یقال له ابراہیم کہن لگے باقی سارا جہان انہاں دیاں اچھاڑا کولو ڈردا ہے انہاں نو اگر ماریا ہے ابراہیم نبی نے ماریا ہے او کہندا ہوندا سی کدی موقع لگا میں تواڈے رباں نو ضرور ماراں گا اللہ اکبر اللہ اے کام کیتا ہے ابراہیم نبی نے کیتا ہے ساری قوم کہن لگی فاتو بہی علی آیون الناس لعلہم یشہدون کہن دے حضرت ابراہیم نبی نو ایتھے سد کے لے آؤ ساری قوم جڑی ہوئی ہے ایتھے گل بات ہو جائے گی عدالت بھی اوتھے لگ گئی ساری قوم بھی اکٹھی ہو گئی ہے جناب ابراہیم نبی نو دوڑے گئے نا سد کے لے آئے تے آ کے کہندے نے قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم اے ابراہیم اینا ساڈیاں رباں نو تو ماریا ہے آ کم تو کیتا ہے آپ نے تا نہیں فرمایا میں نہیں کیتا اے نہیں اکھیا فرمان دینے بل پالو کبیرہم ہذا مینو جو کہندے ہو تو مارے آئے تے او جڑا کوڑا لے کے اکڑیا کھڑا ہے تو انو او نہیں دستا انہیں ماریا ہونا ہے فَسَالُوْهُمْ اِنْ کَانُوْ يَنْتَقُوْ
सुकून अगे कले की पूजा होंगी सी हूं निरे ही रब निकल पै ओनू गैरत आ गई लोग मीनू छड़ के हूं इन्हों ही पूजन लग पैने ओदी गैरत जाग पी या फिर तुम खाने रख के चले गए वो वडेरा सी उन्हें आख्या मैं दो परातां दो एक लवो इन्हें आख्या नहीं तुम ही रब है असी भी रब हाँ इको एक प्लेट सही है मुसावात मुसावात ये मुसावात कूकते रहने ओदे कोल कलाड़ा सी उन्हें मार मार के तबाइया ला दित्तियां ने फसालू हम इन कानू यंते कून जे मेरी तकरीर ते असर ने जिन्हां नू पईयां ने इन्हां कोलों पुछ लवो नमन का नाम मेरा सानू इब्राहिम ला साह ने मारे तुहाडा सब कुछ दस सकते आ मेरा नाम ही नहीं दस सकते सारे नीवी पा के बह के मारे गए इन्हां कोल पुछया ना कोई दसना भी सानू किने मारिया इब्राहिम ला साहब ने छड़ना कोई नहीं अल्लाह सोची भी यार गल सची है इन्हां विच कुछ ना कुछ हुंदा ते इब्राहिम ला साहब दा दिफा तां कर देना चलो दो चार मार भी जान कोई बचन ही ना ते या फिर दस ही सानू देन भी सानू इब्राहिम ला साहब ने कुटिया ना दसते ने ना बोलते ने ना अपना दिफा ही किया साडा सारा कुछ कर लेंगे ने कले का कुछ भी नहीं कर सकता साडा सब कुछ कर लेंगे सोची शैतान बेईमान आ गया कहता है सोचन डाज जी की आखी है कहता इन्हों को लकद अलिमता मा हाउलाए अंत कून इब्राहिम तू जान साडे ते बुजुर्ग बोलते ही नहीं इन्हां ने चुप साधी हुई है ये बोलते ही नहीं इतने गूंगे ने इतने भले मानस ने इतने बोलते ही नहीं इतने एडे शरीफ तबा ने एडे भला मानस ने एक कले पैन जे कुत्ता आके अगो मिठाई खा जाए जांदियां तार मार जाए तो उन्हें भी नहीं रोक दे इतने कुछ भी नहीं करन जोगे आप फरमाते ने उफिल्लकुम वाले मताबुदूना मिन दूनिल्लाह अफसोस तुहाडियां कलां ते अफसोस जेड़े अपने नहीं दस सकदे तुहाडी किवें सुनणगे सैयद अमीर रहमतुल्लाह अलैह इस करके लिखदे ने फरमाते ने और जेड़े खुद ना दीवा भाल सकन कबर ते दीवा ते बड़ा रखा होया है विच तेल बत्ती भी पा के रखे है पर कबर वाले नू बालन दी हिम्मत ही कोई नहीं कबर चो निकल के दीवे नू तीली नहीं ला सकता सैयद मीर आंदा है और जेड़े खुद ना दीवा बाल सकन कर का दी दूर पे खाल सकन कवा के दीवे दी बत्ती चुक ले जाए जान लगिया गंद मार जाए ये कबर वाला प्या ओनू ते बचा नहीं सके अपने दीवे दी ये बात नहीं कर सके कहंदे ने ओ जड़े खुद ना दीवा बाल सकन कर का दी दूर पे खाल सकन ओ तेरी सख्ती क्यों कर टाल सकन पढ़ ला इलाहा इल्लल्लाह ओ रस कदी ना निकले काने थी रस कदी ना निकले काने थी भुख लेंदी नहीं खे खाने थी नफा कोई नहीं हो इश्क जनाने तीन पढ़ ला इलाहा इल्लल्लाह इब्राहिम नबी फरमांदे ने उफिल्लकुम वले मताबुदूना मिन दूनिल्लाह अफसोस तुहाडियां कलां ते जेड़े तुहानू अपनी नहीं बयान कर सके तुहानू किवें बचाणगे सारी कौम कहन लगी हर्रे कूहो मनसुरू आले हतकुम इन कुम तुम फाइली हुण इक्को ही गल रह गई है अपने बुतां दा बदला लैणा जे ते इब्राहिम नबी नूं अग ला के साड़ देवो साड़ो तफसीरां वाला लिखिया जिहड़े बंदे ने बात कही सी ना उहनूं जमीन ने उस वेले ही पकड़ लिया और उस जमीन च निकलदा जा रहा अल्लाह दे नबियां दे बारे च असीं बात करनी वलियां दे बारे च असीं बात करनी ओए अपने बेलियां दे खिलाफ कौन सुन सकदा फड़ के इब्राहिम ला साहब हाथ कड़ी ला के ना अंदर बंद कर दी लहन इब्राहिम जान की कुर्बानी पेश कर लगे असी ते बकरे छतरे की कुर्बानी पेश करनी है ना अल्लाह सही कुर्बानियां करन दी तौफीक दे कई तो खरे इत्थे भी बहाना बना लेंदे मौलवी जी करदा होवे बंदा कुर्बानी कर सकदा
مسئلے پوچھتے ہیں جی مقروض جو بندہ ہوئے خودار لے کے قربانی کر سکتا باقی سارے کام خودار لے کے کر سکتا ہے قربانی ایک نہیں کر سکتا کتنے بہانے خودار لے کے بندہ قربانی کر سکتا ہے انہوں پیسے بعد چ دے دے نیت کھوٹی نہ ہوئے کئی آندے نے جی کی کریے کاروبار ہی کوئی نہیں نبی علیہ السلام نے فرمایا جنہوں طاقت ہے نا جان بوجھ کے قربانی نہیں کرتا وہ بے شک عیدیاں دو رکاتاں پڑھ بھی نہ آوے اللہ نے اودیاں رکاتاں دی بھی لوڑ ایتھے کئیاں نے بہانے بنا دے تے کئیاں نے ماشاءاللہ انہاں دا پروگرام ہے بھی او قربانی کرو جدے نال صرف گوشت ہی لبے تے ثواب کوئی نہ ملے او پھر پانچ سات بندے کٹھے ہو گئے نا کچھ چنگا یا سان کٹا لب دیا بھی دا گوشت واوا کرا رہا ہے حالانکہ قربانی تا کرنی ہے اس واسطے کہ اللہ راضی ہو جائے ابراہیم نبی تا جان دی قربانی پیش کر لگے نے تے ساڈے وی کٹے لب دے پھر مولویاں کول مسئلہ پوچھدے جی کٹا قربانی لگ جاندا ہے حالانکہ کٹا لگتا ہے پر ادوں لگتا ہے اللہ نے قرآن چ اٹھ جوڑے بیان کیتے نے اٹھ جوڑے فرمایا من الماز سنینے و من البقر سنینے ایک اونٹ تے ڈاچی تے گائے تے بیل پیڑ تے لیلا بکری تے بکرا اے چار جانور کہنا اللہ نے قرآن چ فرمایا انہاں چوہاں چ قربانی کرو جے اے یعنی کہ اٹھ جانور چار جوڑے انہاں چ قربانی کرو جے تہانوں انہاں چ قربانی نہیں لبدی نہ تا اونٹ لبا ہے نہ گائے لبھی ہے نہ کوئی بکرا لبیا ہے نہ چھترا لبیا ہے جدوں اے چیزاں نہیں لبیاں تے پھر بندہ کٹے دی وی قربانی کر تے جے آکھے بھی گائے نالوں کٹے دا گوشت کرارا ہوندا ہے تے پھر ثواب کوئی نہیں ملنا کرارا ہی لبے گا دعا کرو اللہ سنت دے مطابق قربانی کرن دی توفیق نبی علیہ السلام نے فرمایا سونی قربانی کرو ویکھو نا ایک تے دوندا ہوئے جے کوئی بھی جانور دوندا نہیں لبدا تے پھر چھترا کھیرا کر سکدے ہو لا تذبحوا الا مسنا صحیح مسلم دی روایت ہے بھی دوندا جانور کرو مسنا مسنا دا معنی ہے او دے دو دند ٹوٹے ہون بعد میرے بھرا دا معنی کردے نے بھی او جانور کرو جڑا دوجے ساتھ پیار ہو حالانکہ اے معنی نہیں اگر مسنا دا معنی ایتھے اے کر دیتا جائے نا گوشالا تے پھر قران چ آ گیا اسنو بسنے اللہ نے قران چ فرمایا بھی تہاڈا کوئی دند توڑے نا او دے عوض جو دا دند توڑ جے ایتھے مسنا دا معنی دوسالا کریے تے ایس دند دا پھر معنی کی کرے مسنا دا معنی دوندا جدے دو دند گرے ہون جدے دو دند گرے نہیں دوندا نہیں حافظ عبدالقادر روپڑی اللہ انہاں دی قبر منور فرمائے او فرمایا کردے سن اودیاں خوریاں سونے دیاں ہون اودے سنگھ سونے دے ہون او جنت دے چردا رہے اگر دوندا نہیں نبی پاک دی حدیث دے مطابق حضور دی سنت دے مطابق قربانی نہیں لگے اس واسطے جانور خریدن لگے ہی سوچ کے خرید رہے بھی او دے بھی پیسے پر رہے نے او دے بھی پیسے پر رہے تاویلہ کرن دی لوڑ کیڑی اونٹ اللہ دے فضل نال وادو ایک بندہ کر لے سات بندے کر لین دس بندے کر لین گائے وادو ایک بندہ کر لے سات نال کے کر لین بکرے چھترے وادو اے سارے جانور وادو اور کائنات دے سردار نبی نے فرمایا نعمت الاضحیہ تو جدا تم میرا سن سب تو چنگی قربانی اللہ نو چھترے دی لگدی پیاری قربانی اللہ نے چھترے دی بنا دی سبحان اللہ سبحان اللہ اللہ پاک سنت دے مطابق قربانیاں کرن دی توفیق دے اور جدی سنت دے عمل کرنا ہے وہ آپ دی قربانی دے لی تیار ہویا بیٹھا پتر دی قربانی دے لی تیار اپنی قربانی دے لی تیار قرآن کہندا ساری قوم کہن لگی نہ تے باپ نے کو کیس لڑیا کہ میرے پتر نو اگ وچ نہ سٹو نہ ماں نے کو کیس لڑیا نہ کسے بندے نے خیر خائی کی تھی ساری کہندے نے ہر کو ہو من ترو آل ہاتکم او تسی تا مر گئے تو آڈے ربان نو اینی مار پہ گئے تے مارن والا اجے بھی زندہ ہی پھردا ہے اے دو تے مر گئے تسی کی کریے ہر کو ہو من ترو آل ہاتکم انو اگلا کے سار دیو اچھا جی جیلے بند کر دیو ہاتھ کڑیاں لا دیتیاں گئیاں بیڑیاں پا دیتیاں گئیاں ابراہیم نبی نو
जेले बंद कर दिता गया, बालन कट्ठा होना शुरू हो गया। हुण लोकां दे अकीदे वेखी हो जाने, माइयां मनता पिया मनदियां ने, या अल्लाह मेरे पुत्र दे, माइयां मनता पिया मनदियां ने मेरे पुत्र दे घर पुत्र होया, मैं इन्ने मन बालन उत्थे सुट्टांगी। कोई कहिंदा मैनूं शफा मिली, मैं इन्ने मन बालन पावांगा। कोई कुछ मंत पिया मनदा, कोई कुछ मंत पिया मनदा। सरकारी तौर ते अल्लाह अकबर अल्लाह बालन कट्ठा कीता गया ना, कई दिन 40 दिन बालन कट्ठा हुंदा रहा। मुशरक दी अकल वेखो की हो जी, हज़रत इब्राहिम नबी नूं पहलां विच बिठा के अग तां फिर लानी सी, पर इन्हां दी मत मारी गई, इन्हां पहलां अग ला दित्ती। फिर इब्राहिम नबी नूं कहंदे ने तू छाल मार दे। आ फरमाया मेरा बूथा को मैं छाल मारा, चलो मैनूं छड्ड के आ, सुट्टो मैनूं अग विच। पांबड़ लगे हुए उतो जानवर लंघदा उहदे पर सड़ जांदे, छालुन विच किवें मरवाउण। सोची पै गया वी मत ही मारी गई, पहला इब्राहिम नबी विच सुट लैंदे फिर अग बाल दे। हुण पहला अग बाल बैठे हां, हुण पांबड़ बलन देने, इन्ने चिर दी खेचल एवें जागी। शैतान बेईमान आ गया, दुश्मन तां शुरू दा ही है ना, कहंदा एवें करो एक लकड़ इधर कड्ढो, एक कड्ढो इधर, उत्ते एक लकड़ पा दिओ, लकड़ नूं पा के रस्सा गोफिया बना के ना ते विच बिठा दिओ इब्राहिम नबी नूं, ते अंज करके ना हुलारे देंदिआं देंदिआं, झूठे देंदिआं देंदिआं, चुक के इक होर हुलारा दे के फिर सुट्टो ते इब्राहिम विच चला जाएगा। जिवें आप गोला सड़ दिया ना, एवें सुट्टो इब्राहिम नबी। उन्होंने जनाब फिर एवें की इब्राहिम नबी नूं हुलारे दे, झूठे दे रहे ने आप, दो कुछ झूठे हैं। जबरील वर्गे को वेख के रहना, आके जबरील कहंदा है हजरत मेरे बूचरा को कम होवे ते दसो, मेरी लोड़ जे ते दसो। आप फरमांदे ने जबरील मैनू तेरे गोचरा कोई काम नहीं। ओ आंदा ओनू कुछ ने कलना जे ते दसो, मैं रब नूं तुहाडा सुनिया हुणे पहुंचा देंगा। आप फरमांदे ने हसबी अनसवाली इल्मू बेहाली, जिन्हूं तेरे जरिए सुनिया कलना है वह तो मैनू वेख रहा है, मैनू सुनिया कलन की भी लोड़ कोई नहीं, मैनू तैनू कुछ आखन की भी लोड़ कोई नहीं। एक आंदा है हज़रत हुक्म दिओ मैं बारिश बरसा देवां अग पसम हो जाएगी, एक आंदा है हवा चला देवां अग उड़ जाएगी, एक आंदा है पहाड़ा नू टकरा देवां लोग पिस जाएंगे। आप फरमाते ने तुसी पिछा हट जाओ, तुहानू सदिया किसे, तुहाडी मदद लैके मैं मुशरक बनना है। एक गल उंज कर दिती आसमान वाले मुंह करके कहंदे ने अल्लाहुम्मा अंता फिस समाए वाहिद वाना फिल अर्ज वाहिद आबुदुका, अल्लाह जिवें तू आसमाना ते कल्ला है मैं जमीन से तेरी बंदगी करन वाला कल्ला ही, ते कल्या कल्ले दी लाज रखी जे मैनू अज अग ने सार दिता ते तेरी धोई दा किसे नौ नहीं लैना। अल्लाह अपने बेलिया की कभी भी कंड नहीं लगन देता, अपने बेलिया की रब कभी भी कंड नहीं लगन देता। ये एवं अजमैश ही है ना, अल्लाह अकबर अल्लाह। मौलाना शमशान मरहूम अल्लाह उन्होंने कबर मुनवर फरमा कह लगे इधर हिंदुस्तान च ना एक पिंड सी, उस पिंड इको ही मुबाहिद इको अहल हदीस, सारा पिंड जनाब पानी आ गया तो सारा पिंड निकल गया। उन्होंने कह लगे भाबिया तू ही आ जा, ओदा ना कोई भैन सी ना भरा सी ना मां सी ना बाप सी, कहंदा मैं नहीं जाना। ते कोठे ते चढ़ के ना सारा पिंड निकल गया, कोठे ते चढ़ के आंदा या अल्लाह जिवें तू आसमान ते कल्ला है ना मैं इस पिंड च मैं भी कल्ला ही, ते मैं मर गया ते मैनूं ते किसे रोमना भी नहीं। ਉਂਜ ਤੇਰੀ ਤੋਹੀਦ ਤੇ ਆ ਜਾਗੀ ਅੱਲਾਹ ਤੂੰ ਸੱਚਾ ਰੱਬ ਹੈ, ਇਹ ਜਿਹੜਾ ਸਲਾਮ ਆਇਆ ਹਟਾ ਦੇ। ਬਸ ਕਾਲ ਰੱਬ ਨਾਲ ਜਦੋਂ ਮਿਲ ਜਾਏ ਨਾ, ਅੱਲਾਹ ਨਾਲ ਕਾਲ ਮਿਲ ਜਾਏ ਉਸੇ ਵੇਲੇ ਸਲਾਮ ਹਟ। ਉਹ ਕੋਠੇ ਤੇ ਚੜ ਕੇ ਵਾਦਾਂ ਪਿਆ ਮਾਰਦਾ ਆ ਜਾਓ ਏ ਆ ਜਾਓ, ਪਾਣੀ ਹਟ ਗਿਆ ਸਾਰੇ ਵਾਪਸ ਆ ਗਏ। ਵੇਖਾ ਤੇ ਕੱਠ ਕੋਠੇ ਤੇ ਕੱਲਾ ਬੈਠ ਖੜਾ ਹੀ ਰੋਲਾ ਪਾਈ ਜਾ, ਸਾਰਾ ਪਾਣੀ ਹਟ ਗਿਆ। ਉਹਦੇ ਤੋਹੀਦ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਨੇ ਪੂਰੀ ਬਸਤੀ ਨੂੰ ਤੋਹੀਦ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦਿੱਤੀ। अल्लाह ने मेरा बनता सही ना, वो मेरा बनता ही नहीं। जनाब जबरील खड़े हुए ने, लाटां बलदियां पईयां ने, नमरूद नूं भी पता सी।
ابراہیم دے گلے چ پوا دیو حضرت ابراہیم نبی بچ جان گے میں کہاں گا ساریاں کرامتاں میرے کرتے دیاں ہی نے سارے کمال میرے کرتے دے نے دو کوہلارے لگے حضرت ابراہیم نبی اگ وچ چلے گا نا اللہ اکبر اللہ دو طرفاں وال آتش مچی تے شولا تیز مریندا اوے اگ بلی تے کئی کئی کو تک سڑے آئی گرد چفیرا کوئی نہ خوف خیال نبی نو تن رسولاں جے راگ دو طرفاں وال آتش مچی تے شولا تیز مریندا جبرائیل ہٹ ویخ تماشا کیوں کر رب کریندا اوے آہد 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 مولا واحد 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 مولا بولے نبی حقانی وحدت ذکر محبت اندر او جانا قربانی آدھرے اللہ جراوے جان جان دی تے جائے پروائی کوئی نہیں اجے آگوے ڈگے نہیں اللہ نے آگنوں پہلے ٹیلی فون کر دی تے آگیا کی قلنا یا نار کونی بردم و سلامن یا نار اللہ خود فرما رہے ہیں یا نارو اے اگے کونی بردن ٹھنڈی ہو جا و سلامن تے بہتی بھی ٹھنڈی نہ ہوئی ایئر کنڈیشن بن جا اللہ قلنا یا نار کونی بردم و سلامن علی ابراہیم میرے نبی ابراہیم تے ٹھنڈی ہو جا گلزار بن ابراہیم علیہ السلام اگ وچ بیٹھے اوتھے نماز پڑھی جا رہی اگ دے جڑے انگیارے ہیں نا اے گلاب دے پھل بن بن کے کوئی ادھر ڈگ رہے نے کوئی ادھر ڈگ ماواں دا بڑا پیار ہوندا پتراں نال ماں باہر کھلو کے آواز دیندی کہندی وے ابراہیم نعم الرب کا یا ابراہیم سارے رباں نالو رب تا تیرا چنگا ہے نا جنے آپ دے پیاریاں واسطے اگ نو گلزار بنا دیتا ہے تے ذرا میرا تینوں ملن تے دل بڑا کردا پیا اے تے اپنے رب نو کہہ دے اگ نو کہہ دے مینوں وی کچھ نہ آپ فرماندے نے ابراہیم چپ کر جا تو ہے آپ فرماندے نے اما جی تو اگے آ جا ایک تاں کیسٹاں نے کھادی کھڑے نے گل بھی کسے پاسے نہیں لان دے آپ فرماندے نے امی جان اگے آ جا اما جی اگے بڑیاں نا تے اما جی نو اگے نے کچھ نہ کیا اللہ نے ایک فرشتہ کال دیتا فرمایا جا کتے میرا نبی ابراہیم اداس نہ ہو جائے میرے ابراہیم نال جا کے تو اگ وچ گلاں کر اللہ نے فرمایا اگے ہاں کرتا نمرود دا سارا ساڑ دے کرتا ساڑ دے پر میرے نبی ابراہیم دا وال بھی ونگا نہیں ہو اگ پسم ہو گئی کئی دن بل بل کے حضرت ابراہیم علیہ السلام دا وال تک بھی ونگا نہ ہویا دیکھو نا اللہ نے جان دی قربانی منگی تے ابراہیم نبی نے پیش کر دی سانو رب نے کیا کہ اللہ نے فرمایا تسی اب 10 دن جامت نہیں بنوانی تے پتہ لگ جائے گا نا کیڑا بنواندا کیڑا نہیں بنواندا کئی بندے تے اللہ جاندا ہے نبی دی سنت تے روز اس طرح پھیر روز آ ناخن نہیں لوانے ناخن سمجھدی ہو نا ساڈے اج جانا صاحب کہنا جی نو آکھیا کرو ناخنا دا نہیں پتہ لگدا میں ہن بیبییاں چن تے اپنیاں پھردیاں تو نا بیبییاں نوں نواں دا نہیں پتہ لگدا آ ناخن نہیں کٹوانے بال نہیں کٹوانے حجامت نہیں بڑھوانی جنوں قربانی دی توفیق نہیں غریبی دی وجہ کر کے قربانی نہیں کردا رسول اللہ فرماندے نے او اے 10 دن حجامت نہ بنوائے عید پڑھ کے حجامت بنوا لے اللہ ان قربانی دا ثواب عطا فرما دے جائیں بڑیاں تے جے رات نو جاگ کے بات کرے گا نا اگے تا لیلۃ القدر دی رات لبڑی پیندی محنت کر کے اللہ دے نے اینا دساں دینا تو جاگ کے بات کرے گا تے تینو میں اینا ثواب دیاں گا جویں لیلۃ القدر دی رات جاگ کے بات کی تے جے دن تینو روزہ رکھنا نصیب ہو جائے تے میں سال دے روزہ دا ثواب تیرے کھاتے چ پا سکدا کڈیاں موجاں نے ایک بندہ جہاد کر اور میں انہاں دساں دنے دے عمل نو کوئی بندہ نہیں پہنچ سکدا صحابیاں دا سونیا مجاہد فرمایا ہاں مجاہد بھی نہیں پہنچ سکدا ہاں او مجاہد جڑا گھروں نکلے گھوڑے تے چڑھ کے گھوڑا بھی مر جائے آپ شہید ہو جائے سارا سامان جنگ وچ ختم ہو جائے تدی توفیق دے وے واخر دعوانا الحمدللہ الحمد لله نحمده ونستعينه
ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيم الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اج دا اے 2004
30 جنوری دا جمعہ خطبہ جمعہ دے اندر قرآن کریم سورہ ابراہیم 13 پارے وچوں چند آیتاں پڑھیاں نے اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینو اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے دوستو اج دا دن او دن ہے اسلامی مہینے دا اے آخری مہینہ ہے اسلامی سال دا آخری مہینہ ہے ذوالحج اج دی 8 تاریخ ہے اج 7 ذوالحج ہے مکہ مکرمہ دے اندر اج 8 تاریخ ہے اج لوگ جنہاں نو اللہ پاک نے توفیق دیتی ہے نا او منا دے میدان دے اندر حاجی پہنچ رہے نے اور ساڈے کل 8 ذوالحج ہے اللہ پاک اگر توفیق دین تے 8 ذوالحج اور 9 ذوالحج دا روزہ رکھنا چاہیے کائنات دے سردار نبی نے فرمایا صحیح مسلم شریف دی روایت آمنہ بلال ساری کائنات دے سردار نے فرمایا جیڑا آدمی 9 ذوالحج دا روزہ رکھدا ہے نا اللہ پاک او دے 1 سال دے پچھلے اور 1 سال آمن والے دے اللہ پاک گناہ معاف فرما دیندے نے اللہ پاک توفیق عطا فرمائے تسی دیکھ رہے ہو موسم خراب ہے بارش ہو رہی اللہ کے دعا کرو اللہ پاک انہوں صحیح موسم عطا فرمائے اللہ رحمت دیا طوفا عطا فرمائے کیونکہ عیدہ روز روز نہیں آ دیا سال بعد عیدہ آ دیا نے لوگانو چاند بیت عید خریدن دا ویسے بھی جانور خریدن دا موسم میں لوگ پریشان نے راستے خراب ہو چکے نے اللہ کریم کے دعا ہے کہ اللہ پاک صحیح موسم عطا فرما دے اللہ کے تے کوئی مشکل نہیں نا اللہ تو پکڑنی چاہے تے ہنے کر سکتا ہے انشاءاللہ تسی سارے دعا کرو گے نا اللہ موسم صحیح فرما دے گا نہیں تے اللہ نو بھی پتہ ہے نا اے بندے اگے بہانہ لب دے نے اے نا پھر عید بھی مسجد کی پڑھ لینی ہے یا اللہ جی اپنے پاک پیغمبر دی سنت تے ساڈے کول عمل کرانا چاہنا ہے نا تے مولا موسم صحیح فرما دے اللہم حوالینا ولا علینا اسی کمزور بندے ہیں صحیح بخاری دی حدیث ہے آمنا دلال ساری کائنات دے سردار جمعہ دا خطبہ دے رہے سن ایک آدمی جمعہ کی کھلو کے کہندا ہے سونے ہو بارش دی دعا کر دیو آمنا دلال ساری کائنات دے سردار نے دعا منگی بدل گج پے صحابہ کر گئے بدل وس پے اگلے جمعے اوہی آدمی کھڑا ہو گیا یا کوئی اور آدمی سی کہندا ہے سونے ہو ان حضمت البیوت محبوبہ مکان ڈگ رہے نے راستے خراب ہو گئے نے آمنا دلال ساری کائنات دے سردار نے اینج کر کے اسمانہ والے منہ کر کے فرمایا اللہم حوالینا ولا علینا یا اللہ جتے بارش دی لوڑ اوتے بارش برسات ساڑھے کے نام برسات صحابیان دے مدینے تو بدل ایمیں پھٹ گیا جمیں تواں دے یعنی کہ اللہ نے مدینے نو روشن فرما دیتا تو انشاءاللہ اللہ تو پکڑ لے گا انشاءاللہ تسی حوصلے نال بیاجے کئی لوگ مینو آگے ولامہ دیندے نے تسی جی بادشاہ دی دعا کیتی ہن دعا کرو تو اپنے نکلے اللہ کمزور جو انسان ہویا قرآن نے دسے کھولے کل انسان ہلوا اذا مسہ الشر جزوعا انسان کمزور ہے ماڑی کی تکلیف آئے تے کرلا اٹھتا ہے باہر کہ بابا جی ابراہیم علیہ السلام دا زندگی دا قصہ شروع ہے اج اللہ دی توفیق نال قربانی دے متعلق عرض کیتا جائے گا کہ بابا جی نے قربانی کیویں کیتی اور کاہدی کاہدی قربانی کیتی قرآن کہندا ہے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ
قال انی جائل للناس اماما قال ومن ذریتی قال لا ینال احد الظالمین اللہ پاک فرماتے ہیں اسی اپنے نبی ابراہیم علیہ السلام نو چند کلمیاں دے نال اسمایا چند چیزاں دے نال اسمایا جیڑیاں جیڑیاں چیزاں دے نال میں اپنے نبی ابراہیم علیہ السلام نو اسمایا فاطمہن جیڑے جیڑے پرچے جیڑے جیڑے پیپر ابراہیم علیہ السلام نو دتے گئے ابراہیم علیہ السلام نے 100/100 نمبر حاصل کیتا اللہ پاک فرماندے نے قال انی جائلو کل الناس اماما جدو بندہ امتحان وچوں پاس ہو جائے پھر نو سند ملدی ہے سرٹیفکیٹ ملدا ہے اللہ پاک فرماندے نے اے میرے نبی ابراہیم میں تینو سند دے دتی ہے سرٹیفکیٹ دتا ہے یا اللہ کا دام فرمایا انی جائلو کل الناس اماما میں تینو لوکاں دا امام بنا دیتا ہے ابراہیم نبی فرماندے نے ومن ذریتی یا اللہ میری اولاد وچوں وی امام بنے گا کہ نہیں اللہ فرماندے نے لا ینالو احد الظالمین ظالم امام نہیں بن گے باقی تیری اولاد وچوں امام بندے ہی رہن گے وہ کیڑیاں کیڑیاں چیزاں نے مختلف چیزاں اللہ نے آخیا لباں کٹوا دے ابراہیم علیہ السلام نے کٹوا دیتیاں ناخن کٹوا دیتے بغلان دے بال کٹوا دیتے مسواک کیتی مختلف چیزاں بابا جی ابراہیم نبی نو اللہ نے فرمایا اپنا ختنہ کر دے 80 سالہ دی عمر چ بابا جی نے ختنہ کر دیتا یعنی کہ جیڑا حکم اللہ تعالیٰ نے دیتا نا ابراہیم علیہ السلام نے اوہی پورا کر کے بخایا اور اولاد کوئی نہیں 86 سال دی عمر ہے 86 سال دی کہ رب دی کنڈی کھڑکا دیتی فرمایا رب ہب لی من الصالحین یا اللہ نیک اولاد دے دے ابراہیم علیہ السلام دعا کر رہے قرآن کہندا ہے فبشرناہ بغلام حلیم اساں بڑے حوصلے والے پتر دی مبارک دیتی اے علماء نو پتہ ہے فا دا کلمہ تا دا جو درمیان چ وقفہ کوئی نہ ہوے بابا جی ابراہیم نبی نے دعا کیتی اللہ نے فوراً قبول فرما لے اللہ اکبر اللہ کہ مائیاں پانے کڑیاں بھی لے پن گل سوکنا والی ہو جاندی سوکنا والی ایویں نہیں بیبیاں آدیاں سوکن تا جی مٹی دی نہیں مان اما جی سارا علیہ السلام نے آپ ہی تے مائی حاجرہ دا نکاح کیتا تے آپ ہی پھر رشک پیدا ہو گیا بھی اللہ نے انہوں کے بیٹا دیتا ہے تے اما جی نے ایک نظر مان دی تھی کہن لگیاں کہ اے ابراہیم جے میں تینو انہوں ویکھ لیا نا اسماعیل علیہ السلام نال پیار کر دیا تے میں مائی حاجرہ نو تین جگہ تو نشان لاواں گی تین جگہ اما جی نے ویکھ لیا تے پھر نا قسم کیویں پوری کیتی مائی حاجرہ دے کان بھی ویل دیتے تے نک بھی ویل دیتا تے او اما جی نے مائی حاجرہ علیہ السلام نے کناں چ جدو ایویں سمجھو بھی بالیاں پا لیاں کان چ نک چ کوکا پا لیا تے اور خوبصورت ہو گئیاں تے اللہ پاک نے ادھروں بابا جی ابراہیم خلیل علیہ السلام نو آرڈر دے دیتا اللہ پاک فرماندے نے اے میرے نبی ابراہیم میری بندی سارا دا خیال حاجر علیہ السلام نو دیسن کالا دے دیتا جائے تے میرا بھی پروگرام ہے حاجرہ تے اے دا بیٹا اسماعیل
इन्हों जंगल भी आबाद छड आओ या प्रज समझो। हजरत इब्राहिम नबी जदों बेटा मिलया चा चढ़े हुए ने बाहर निकले जिब्रील नाल मुलाकात हो गई। जनाब जिब्रील कहते ने इब्राहिम नबी फरमाते ने जिब्रील किवें आए हो। हजरत जिब्रील कहते ने सोने नबी आम जेड़े पुत्र दे चा चढ़े हुए जे मैनू आसमाना वाले ने हुक्म दिता है इनू यदी मां जंगल भी आबाद च छड आओ मैं इना दे जरिए एक जंगल आबाद करना है इन्हू जंगल च छड आओ। हजरत इब्राहिम नबी का हौसला देखो किन्ना पानी नाल लिया सत्तू नाल लै खजूर नाल लिया दाची उच्चे बह गए या तो अल्लाह पाक ने बुराक कर दी बुराक से बैठ गए या फिर डाची से बैठ गए या अल्लाह कितने छड़ के आवो। अल्लाह फरमाते ने मुहारी छड़ दे जिथे असा पहुंचाना होया आपे ही पहुंचा देवे। ते डाची कितने पहुंची मक्का मुकरमा की सरजमीन अल्लाह अकबर अल्लाह ते जिथे जमजम का कुआं है ना इतने एक बहुत बड़ा दरखत बहुत बड़ा दरखत ते दरखत के थले ना हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने सजदा हाजरा बिठा दिता ते गोदी विच इस्माइल पा दिता कोई गल नहीं की पेशाब फर्क पेंदे ने ते सजदा हाजरा ने इंज करके ना एक हथ नाल इस्माइल अलैहिस्सलाम इंज गोदी चुक लैंदियां ने दूसरे हाथ नाल हाफिज़ इब्ने हजर रहमतुल्लाह अलैह लिखते हैं फरमाते ने फाखादा तो हो बेरे दाए ही फाखादा तो हो बेरे दाए ही दौड़ के हजरत इब्राहिम नबी दी चादर पकड़ लैंदियां ने ते कहंदियां ने ऐना तज़हबो इब्राहिम दी आप किथे चले जे एना जंगलों च सानू छड़ के वातापरो को नाम फी हादिल बादे लैसा भी इन सुन वाला शहर एना जंगलों च जिथे बंदा कोई नहीं जिथे मकान कोई नहीं मकीन कोई नहीं एना जंगलों के अंदर सानू छड़ के आप किथे चले जे। सजदा हाजरा बार बार बुला दिया ने इब्राहिम नबी बोलते नहीं जदों पता लग गया ये नहीं बोलते ते हाजरा अली सलाम कहदियां ने अल्लाह अमरा का बेहाजा इब्राहिम जी अपनी मर्जी नाल छड़ के चले जे के अल्लाह पाक का आर्डर ही इवें ये तुहाडी मर्जी है कि अरशां वाले दी। ते सैयदना इब्राहिम नबी दियां अखां विचों आंसू आ गए ते कहंदे ने नहीं हाजरा कोई बंदा ऐसा नहीं जिदा एक कोई बेटा होवे अपने बेटे ते बीवी नूं जंगल च छड़ जा ये मेरी मर्जी नहीं आसमाना वाले दी मर्जी। ते हाजरा बड़ी साबरा ते शाकरा कहंदियां ने इज़न लई युसैयन अल्लाह जाओ फिर अल्लाह दी सपुरद सानू रब कदी भी जाया नहीं करेगा साडियां हिफाजतां भी आपे ही फरमा लैंदा। उंज तां बेटा सी ना बाबा जी इब्राहिम अलैहिस्सलाम जदों तक मालूम है हाजरा ते नजरां नहीं पैंदियां पुत्र ते नजरां नहीं पैंदियां उन्नी देर तक पिछा नहीं वेख्या जदों वेख्या ना भी हुण पुत्र उधर हो गया हाजरा ओले हो गईयां ने ते जबले काबा दे ओले खड़ो गए मुकामे सनिया ते अल्लाह अकबर। अगे उत्थे छोटी जी मस्जिद बनी सी अजकल उन्हें जगह बंद की बाबा जी इब्राहिम अलैहिस्सलाम उत्थे खड़ो के ना काबा तुल्ला वाले मुंह कर लिया ते सही बुखारी च लिख लिया बाबा जी इब्राहिम नबी ने इंज करके हाथ चुक लिया अल्लाह जो बंदा हाथ चुक लेंदा है ना इंज करके हाथ चुक लेंदा है ना हदीस पाक चाहता है अल्लाह फरमाते ने मैं जे तेरे हुण हत्थां नूं खाली मोड़ा ते मैनूं उहदी शर्म आउंदी है अल्लाह ते हाथ चुक के ना आ हाथ जोड़ के रब को दुआ मंगनी चाहिए हाथ जोड़ के बाबा जी ने इंज करके हाथ चुके ने ते की कहंदे ने
اب قرآن شاید فرماتے ہیں ربنا انی اسکنت من ذریتی بے باد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ فاجعل عبدۃ من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون. اللہ دا نبی نال روئی جاندا نال دعا منگدا ربنا انی اسکنت من ذریتی یا اللہ او ویکھ لے میری بیوی بھی بیٹھی ہوں میرا پتر بھی بیٹھا بے وادن غیر سی سرن جنگل بھی آبان کھیتی کوئی نہیں مکان کوئی نہیں مکین کوئی نہیں اندا بیت کل محرم تیرا حرمت والا گھر ضرور کول ہے ربنا لیقیم الصلاۃ اللہ میں تیرا نبی ابراہیم دعا منگنا وا اللہ میری بیوی تے میرے پتر نو نماز پڑھن دی توفیق دے وی. بابا دعا کرن دیا یا اللہ نے نمازی بنائی. دوسری دعا فاجعل عبدتا من الناس تهوی الیہم یا اللہ ایک تے نمازی بن جان دوسرا کئیاں لوکاں دے دل ادھر نو پھیر دے میرے وچ لیا کے نا تخصیص کر دتی جے میں نہ لیا دے عیسائی بھی اوتھے چلے جاندے یہودی بھی اوتھے چلے جاندے میرے وچ لیا کے بندے خاص کر دتے یا اللہ بعض بندیاں دے دل ادھر نو پھیر دے. کیا جی دل پھریا کہ نہیں؟ کنے لاکھ بندہ دے اوتھے پہنچیا بیٹھا. سبحان اللہ. میں ایک دن سوچ رہا سی ویکھیا نا رش میں کہا بابا جی ابراہیم نبی اج آ جان تے اودو کہندے سی یا اللہ بے باد دن غیر سی سارے جنگل بھی آبان اج ویکھ کے آکھن بھی یا اللہ کیڑا ویلا جدوں بیت اللہ ویلا ہوئے طواف کریے. اللہ ایک دعا ربنا لیقیم الصلاۃ یا اللہ نماز پڑھ. دوسری دعا فاجعل عبدتا من الناس تهوی الیہم لوکاں دے دل ادھر نو پھیر دے. تیسری دعا وارزقہم من الثمرات یا اللہ اے او جاڑا نے میں تیرا نبی دعا کرنا اینا مکے والیاں نو پھلاں دا رزق دے سیب دے انار دے کیلے دے اللہ انہاں نو پھل دے لعلہم یشکرون اے پھل کھا کے تے تیرا شکریہ ادا کرنا. کیا جی پھل اتنے پہنچے کہ نہیں؟ دنیا دی بہترین چیز جڑے ملک چوں دی پہلا اتنے پہنچ دی. اداب چیزاں پاکستان دیاں چیزاں چین دیاں جاپان دیاں امریکہ دیاں دنیا دیاں بہترین چیزاں مکہ مکرمہ دی اندر اے بابا جی ابراہیم نبی دی دعائیں رات پہ دی. اما جی بابا جی واپس آ گئے ہن ذرا اندازہ لا بی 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 کلی ہے دودھ پیندا بچہ کول ہے کالی رات ہندیری رات میرے بھائی مکے دیاں خشک پہاڑیاں جانور بھی کوئی نہیں پھڑکدا اتھے. اما جی نے صبر شکر کر کے رات گزاری دن چڑھ پیا دن گزر دے گئے وہ بھی دن آئے پانی مک گیا. ایک مشک پانی کنا چر کڈ سکتی؟ پانی مک گیا کھجورا مک گیا ستو مک گئے ماں دی چھاتی چ دودھ کوئی نہیں بچہ بلک رہا ہے. جناب اسماعیل علیہ السلام تڑپ رہے نے تے ماں بچہ دیکھ کے برداشت نہیں کر سکی. اور ماما اپنے پھاکے سہ لیندیاں نے اولاد دے پھاکے نہیں سہ جاندے. باپ اپنا پھاکا سہ لیندے
اولاد دا نہیں سیا جاندا اے معاملہ ہی ایسا ہے اما جی نے اینج کر کے پتھر دی اور تھلے جناب اسماعیل علیہ السلام لٹا دیتا تے اینج ویکھیا نا کول صفا پہاڑی سی تے بھج کے صفا پہاڑی تے چڑھ گیا ادھر ادھر ویکھیا کوئی بندہ نظر آئے کوئی پانی والا نظر آئے نہ کوئی پانی والا نہ کوئی بندہ نظر آتا ہے جانور بھی کوئی نہیں دستا صفا تو دوڑیاں تھلے نو تے بھجیاں جتھے آج جی پائی دے سبز بتیاں لگیاں نے مروا تے چڑیاں گئی مروا سے ادھر ادھر ویکھیا کوئی پانی نہیں نظر آیا پھر بھج کے صفا تے پھر مروا تے پھر صفا تے پھر مروا تے پھر صفا تے پھر مروا تے سات چکر ہو گئے نا سات چکر ماں حاجرہ دوڑی اللہ نے فرمایا میں تیری سنت قیامت تک جاری رکھوں گا وہ ماں کا دوڑنا سنت بن گیا اج نبی بھی دوڑیا اٹھے صحابہ بھی دوڑے نے محدث بھی دوڑ رہے ہیں علماء بھی دوڑ رہے ہیں بادشاہ بھی دوڑ رہے ہیں امیر تے غریب اللہ دے نے تیری حج تاں جے میری بندی حاجرہ دی سنت تے عمل کرے گا اللہ اکبر اللہ کچھ صحابہ نو تشویش ہوئی بھی اے دوڑنا چاہیے کہ نہیں پتا کیوں یمن چ نا ایک عاشق تے معشوق ایک آدمی اور صاف ایک نیلا نام دی عورت اے یمن چ چلے عاشق مشروب سن اے مکے آئے سیر کرنے واسطے انہاں نے نا این کعبۃ اللہ چ کھے کھادی کعبۃ اللہ دی بے حرمتی کیتی عرشا والے نو غصہ آیا اللہ نے پتھر بنا دیتے او صاف تے نیلا نو نا انہاں نے بیت اللہ دی حرمت دا خیال نہ رکھیا اپنا عشق پورا کیتا اللہ نو غصہ آیا اللہ نے پتھر بنا دیتے او جڑے لوگ سن انہاں نے بطور عبرت دے کعبۃ اللہ دے ایک دروازے دی ایک سیر تے ایک پتھر رکھ دیتا یعنی کہ بندے دا پتھر دوسرے پاسے عورت دا پتھر بنیا رکھ دیتا بطور عبرت بھی جڑے لوگ آن گے نا انہاں نو عبرت رہ گئی کچھ دیر بعد لوگاں نے او پتھر چکے ایک صفا پہاڑی تے رکھ دیتا ایک مروا تے رکھ دیتا اللہ کچھ لوگ ایسے آئے انہاں نے اے پتھر پوجنے شروع کر دیتے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے کائنات دے سردار نبی کو سوال کیتا سونے ہن کی کریے اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ان الصفا والمروۃ من شعائر اللہ اے اللہ دیاں نشانیاں وچوں نشانیاں نے ایتھے میری بندی حاجرہ دوڑی سی لہذا جڑا حج کرے عمرہ کرے انہاں نو صفا مروا تے دوڑنا ہی پڑے اما جی حاجرہ ستویں چکر تے پہنچیاں ایک غیبی آواز آئی آواز دین والا کہندا ہے جنگل بھی آبان چ کلی بی بی کون برنڈئیے ماں حاجرہ ڈر گئیاں کہندیاں نے انا امو بول دے ابراہیم حاجرہ میں ابراہیم نبی دی بیویاں اسماعیل دی امیاں او کہندا ہے الامن وکلتما انہاں جنگلاں چ حضرت ابراہیم نبی تانو کیڑی سپرد کر کے گئے نے ماں حاجرہ کہندی ہے وکلنا اللہ مینوں میرا خامد ابراہیم اللہ دی سپرد کر کے گیا ہے او کہندا ہے کون ہے اللہ اکبر اللہ آ کے ویکھدیاں نے اے جناب فرشتہ ہے حضرت اسماعیل علیہ السلام دے کول کھڑا ہے تے کی ویکھدیاں نے اسماعیل دے پیرا تھلوں پانی جاری ہے چشمہ جاری ہے فرشتے نے پر ماریا چشمہ جاری ہو گیا حضرت اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں دے تھلوں پانی چل رہا ہے اما جی نے انج کر کے بک بھر بھر کے پانی مشک چ پا لیا تے ویکھدیاں نے پانی اور نکلیا آ رہا ہے ویکھدیاں نے پانی اور نکلیا آ رہا ہے اما جی نے دوالے دوالے بٹے جوڑ دیتے بنی مار دیتی فرماندیاں نے زم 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 پانیاں رک جا رک جا کائنات دے سردار نبی فرماندے نے اللہ میری امی حاجرہ تیرے فرمایا جے زم زم نہ کہندیاں تے نہر بھر جانی سی پنج ویخ لو رب دا کام اے مائی کڈی قیمتی ایک نبی دی ماں ہے ایک نبی دی بیوی
اللہ نے دی لڑی وچوں محمد پیدا فرمایا نے صلی اللہ علیہ وسلم. کائنات دے سردار نبی ایک دن صحابہ نو فرماندے نے بطور پشین گوئی آپ فرماندے نے میرے صحابیو ان قریب ایک ایسا علاقہ فتح کرو گے جتھوں دی زمیناں نو نہراں دے پانی سراب کیتا جاندا ہے جتھوں دے سکے نو قرات کیا جاندا ہے. آپ فرماندے نے جدوں تسی انہاں نو فتح کرو نا انہاں تے بہت ہی سختی نہ کریا جے بہتا ماریا کٹیا جے نا. صحابہ کہندے نے سونیا کیوں؟ آپ فرماندے نے او میری ماں حاجرہ دے پیکیاں دا علاقہ ہے اے پانی پہاڑیاں تے لب دی پھر دیئے اینو نہیں پتا پانی تے میرے پتر دے پیراں تھلے موجود ہے. ایڈی نیک مائی پانی پہاڑیاں تے لب دی پھر دی تے پانی بھی کہہ سک. فرماندے نے شین شہر بغداد ملتان دلی شین شہر بغداد ملتان دلی میں وار سٹا مدینے دی گلی اتوں چمبا موتیا پھول گلاب سوسن وارا مکے دے آک دی کلی اتوں لکھا منا جے آب حیات ہووے لکھا منا جے آب حیات ہووے وارا زمزم دے پانی دی پلی اتوں. کائنات دے سردار نبی فرماندے نے زمزم پین لگیا جڑی دعا کرو گے اللہ قبول فرما لین گے. دن گزرتے گئے ذوالحج دا مہینہ گیا بابا جی ابراہیم نبی نو اٹھ ذوالحج نو خواب آئی تے خواب وچ کی ویکھدے نے اللہ فرما رہے نے اے میرے نبی ابراہیم میرے راستے دے اندر اپنا بیٹا ذبح کر دے. نو نو پھر خواب آئی دس نو پھر خواب آئی بابا جی سمجھ گئے اللہ پاک جناب اسماعیل دی قربانی پہ منگ دے نے تے بابا جی حضرت حاجرہ علیہ السلام کولے جاندے نے. اللہ بابا جی نو نے اللہ نے سواری واسطے براق دتی سی جدو جی کردا سی جا کے پتر نو ویکھ کے آندے سی. اللہ حاجرہ علیہ السلام نو کہندے نے نی حاجرہ ذرا میرے بیٹے نو نلا تلا دے اسا ایک دوست کولے جانا ہے تے جناب اسماعیل علیہ السلام نو ماں حاجرہ تیار کر دیندیاں نے. حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل علیہ السلام نو لا کے پرا منا دے میدان ولے چلے جاندے نے جتھے اج حاجی پہنچے بیٹھے نے یا جتھے حاجی جا رہے نے منا دے میدان دے اندر پہنچ گئے کہ شیطان بے ایمان نو پتہ لگا کہندا ہے ابراہیم علیہ السلام نے اج اسماعیل نبی نو ذبح کر دتا تے گل ہور بن جائے گی اگے اللہ دے خلیل نے تے اینے جناب شیطان نے ایک بزرگ دی شکل بنا لی ہاتھ وچ تسبیح پکڑیے چولا بےمان نے پایا ٹوپی سر تے لئیے جا حاجرہ دی کنڈی کھڑکائی کہندا ہے نی حاجرہ حاجرہ حضرت حاجرہ فرما دیاں نے بابا کی گل ہے کہندا اسماعیل کتھے سیدہ حاجرہ فرما دیاں نے اپنے ابا جی دے نال باہر گئے نے اے بےمان کہندا ہے اج پھر اسماعیل نہیں ہوں بچ کے آندا. بھائی صحابہ کہندیاں نے کیوں اگر ابراہیم نبی نے اج اسماعیل نو ذبح کر دینا ہی تے ماں حاجرہ کہندیاں نے کملے آو کدی کسے پتر بھی ذبح کیتے نے میرے نالو ابراہیم اپنے بیٹے نال بہتا پیار کرتا ہے تے اے کہندا نہیں حاضرہ تینوں نہیں پتا حضرت ابراہیم نبی نو ایک خواب آئی ہے تے ماں کڈی سیانی ہے اج کل دیاں بیبیاں ورگی نہیں انہاں نو پتہ لگ جائے نہ کپڑا بھی سی لینا پج اٹھنا سی. ماں حاجرہ کہندیاں نے او مائی نے کیا دس انے آکانے آم کدی پتر بھی مارے کسے دس وڈے آسے آنے آم کہندہ شیطان تویں پید نہیں جانے آم آیا ہی خواب نبی تائی
تے اماں جی کی کہہ دیا نے خواب رسول اللہ سنگ وئی سبحان دین خواب رسول اللہ سنگ وئی سبحان دین جے پت میرا لے کے راضی ذات رحمان دین میں لکھاں کمائے شکر مائی فرمان دین اور کی لوڑ میرے تائیں جے لکھ پت ہوئے منگے رب قربانیاں دے دیواں سارے او دے نامو گمانیاں تو ہے شیطان پھرے کردا شیطانیاں دور ہوئے تھو چلا جائی چل وے جا یہ اللہ میرا پتر لے کے راضی ہو جائے مینوں اور کی چاہیے تھی تے قربانی دا معنی بھی اے بھی اللہ دا قرب حاصل کرنا اللہ اے ہی نہیں بکرے چھترے دی قربانی اور چیزاں دی بھی قربانی ہو سکتی جان دی قربانی مال دی قربانی شیطان نے سوچا بھی اے مائیاں دا ایمان تاں کمزور ہوندا ہے پر اے پکی نکلی حضرت اسماعیل علیہ السلام کول چلا گیا کہندا اسماعیل بابا ابراہیم علیہ السلام تینوں اے پتہ کتھے چلیا کہندے نے اتھے چلیا باہر کہندا نہیں اج ابراہیم علیہ السلام نے تینوں ذبح کرنا ہے اسماعیل علیہ السلام چھوٹی عمر ہے 7-8 سال عمر ہے قرآن کہندا فلما بالغ ما اوصاج اینے نال پجن پجن لگتا ہے انگلی پھڑ کے باہر چلے جان کرو اندر آ جان باہر چلے جان ایڈا کو بچہ ویسے ہی بڑا پیارا لگتا ہے اسماعیل علیہ السلام چھوٹے جائے کہندا ہے اللہ باپا نے کدے پتر ذبح کیتا ہے شیطان آدھا نہیں انہوں خواب آئی اللہ نے آکے کر ذبح اسماعیل علیہ السلام آدھے جب رب نے میری قربانی منگی تے میں نے اور کی چاہیے اسی تے تیار ہوں ادھر مایوس ہویا نا تے بابا جی ابراہیم علیہ السلام جا کے کہندا ہے ابراہیم تینوں ایک شیطانی خواب آئی چنگا تینوں شیطان نے چکر دتا ہے تے شیطانی خواب پیچھے نہیں جائی دا بابا جی نے تو پیچھے ہٹ جتے جمرا اولا ہے نا دیو دی شکل بن کے کھڑا ہو گیا دیو دی شکل بابا جی نے سات کینکرے چکے مارے نا اے بےمان اگے ہو گیا جتے درمیان والا جمرا ہے اوتھے بابا جی نے سات کینکرے مارے اے مارے کیویں اللہ اکبر آج ہی مارن گے نا کل نہیں پرسوں کینکریاں مارنے پہلے دن سات کینکریاں وڈے جمرے نوں تے مارنیاں کیویں کینکری لے کے نا اون لج کر کے اللہ اکبر پڑھ کے شیطان بھائی مانوں یعنی کہ وہ تصور تے پچھلا ہی ہے نا بابا جی دی سنت والا ویسے وہ جمریاں نوں کینکریاں مار رہی ہیں اے تے سنت کینکریاں مارنیاں سنت پر کئی اوتھے چتراں نال لگے ہوندے ہیں کئی ڈنڈیاں نال لگے ہوندے ہیں اللہ تے کئی پتہ کی ہوندا شیطان نوں کینکریاں مار رہا وہ بھائی مان پہاڑی تے بہ کے خوش ہوندا ہے کہ اجے بھی میرا چکر ہی دتی کر حالانکہ مسئلہ تے نا بھی جمرات نو کینکریاں مار دیا ہیں اللہ کئی آجی ہوتے شہید بھی ہو جاندے نے راشی انہا ہوندہ ہے کہن جگہ تے شیطان بابا جی دے آڑے آیا بابا جی نے سات سات کینکرے مارے تے نارے اللہ دا نام بلند کیتا اے بھائی مان ذلیل ہو گیا زمین چ تس گیا بابا جی ابراہیم نبی منا دے میدان چ پہنچ گئے نا تے ذہن چ خیال آیا پتر کولو پوچھ لواں صلاح کر لواں منا دے میدان دے اندر کھڑے نے تے بابا جی ابراہیم نبی فرماندے نے بڑے پیار نال قرآن کہندا ہے فلما بلغ ما حسای جدوں اسماعیل نبی بھجن لگ پے منا دے میدان چ بابا جی ابراہیم نبی لے گئے تے بڑے پیار نال کہندے نے یا بنیا اے میرے بچڑے پیار نال بڑی محبت دے نال کہندے نے یا بنیا اے میرے بیٹا انی ارا بالمنام انی اصبح کام پترا مینو خواب آئیے میں خواب چ تینو ذبح پیا کرنا وا فانظر ماذا ترا
पुत्रा दस तेरा किवें ख्याल है। बाबा जी ने शायद यह सोचा होना मैं छुरी तेज कर लगा ते इस्माइल कितने नस ना जाए। आप फरमाते अंजुल माजा तरा दस तेरा की ख्याल है। ते बेटे ने यह नहीं आख्या अब्बा जी खा पूरी करो। नबी नु पुत्र नु पता सी बाबा नबी है ते नबियां दी खाब भी वही हुंदी है। ते बेटा एडा हौसले वाला एडा लायक एडा फरमा बरदार बेटा आंदे ने या आबाती वाल मां तो मर अब्बा जी जो अल्लाह दा हुक्म मिले करके विखा दो साता दे दोनी इंशाअल्लाह मेहनत साबरी अब्बा जी सबा तुसी कर दियो ते सबर मैं करके विखा देंगा। हुण ते हाल है ना वे बंदा दूजी शादी कर ले ते पहली औलाद प्यो नूं मारन लई तैयार हो जांदी। हजरत इस्माइल अलैहि सलाम ने ए नहीं आखिया चल बाबा तू हो ही है ना जरा मैनू ते मेरी मां नूं जंगल छड़ के गया सी। ना कहते ने अब्बा जी जे मेरी कुर्बानी रब ला ला तो मैनू होर चाहिदा सी। आ कुरान ही कुरान फलम्मा असलमा जदों दोवें प्यो पुत्र तैयार हो गए बाबा जी इब्राहिम नबी दी मर्जी है मैं ज़बा कर देना इस्माइल अली सलाम दा इरादा है मैं ज़बा हो जाना। ये ड्रामा नहीं सी कई आने ड्रामा ही सी पता सी इब्राहिम ने इन्हें ज़बा कोई नहीं होना तो फिर कुर्बानी कर दी। बाबा जी नूं पता सी बाबा जी दे सेन चे मैं कुर्बानी कर देना इस्माइल अली सलाम दा सेन है मैं कुर्बानी हो जाना। कुरान भी कहता फलम्मा असलामा जदों दोवें प्यो पुत्र तैयार हो गए मुती ते फरमा बरदार हो गए वतल्लाहू लिल जबीन ते बाप ने सोचा किते पुत्र दी मुहब्बत गल बना जाए अखां विच अखां पै जान ते तरसा जांदा है। बाबा जी ने हजरत इस्माइल अली सलाम नूं मुद्दियां लटा लिया ना ते लटाण तो पहला हजरत इस्माइल अली सलाम छोटी जी जबान दे नाल अपने अब्बा जी दे नाल गल्लां पै करदे ने। आप लखवी रहमतुल्ला अलैह तफसीर मुहम्मदी दी सूरह साफा च इन्हां आयतां दा तर्जमा करदे ने फरमांदे ने ता इस्माइल क्या बन बाबा ता इस्माइल क्या बन बाबा हाथ ते पैर भी मेरे जा मैं अपने काबू रखना ना लोहू नाल जान लवेड़े ते करके तेज चला जब कारद करके तेज चला जब कारद बहुती दर्द ना पावां है जान कंदन दा मुश्किल वेला मत ते दुख पहुंचावां जद मां मेरी नू मिल से मेरा उस सलाम पहुंचाई कुर्ता जे कर चावे देवी मां मेरी दे ताई शायद उसका कुछ दिल ठहरे जा कुर्ता देखे वो मेरा सुन करके आ खलीलुल्ला ने पुत्रा बाबा हौसला तेरा फिर इब्राहिम ने ओवें कीता बेटे जिवें फरमाया बदे होए दा मूह सिर चुमे नीरे अखीं डुल आया ते मौलाना शमशान मरहूम ने अंज लिखिया फरमांदे ने जदों तैयार हो गए कुर्बानी करन लगे ना इस्माइल अली सलाम अपने अब्बा जी नूं कहंदे ने पहली वसीयत इस्माइल फरमाई छुरी नूं तेज कर लैन खलील इलाही तुसी कमजोर मतां कट्टे ना काई होवे तकलीफ मेरे ताई
دوسرا بن لو لتا باواں بھی میریاں سبا دے ویلے تڑپاں چار چپیریاں خون نہ پی جائے اتے چادر تیریاں ہواں بے ادباں وچوں نہیں تیجی وصیت تہاڈی عمر وڈیری تہاڈے تھی موت ہن آمنی میری آ صبر کمایو رکھیو وڈی دلیری آ میں ہن آمنا نہیں چوتھی وصیت حضرت کرم کما دیو لہو بڑا پرتا میری ماں نو پہنچا دیو صبر کماوے اے وصیت فرما دیو صبر بغیر چارہ نہیں پنجویں وصیت حضرت بھولنا جامنا میرا سلام میری ماں نو پہنچاونا آن کے چھتی تر چلیا پراونا تے خدمت دا موقع ملیا نہیں جیویں جو میرے ہانی میرے نال کھیل دے پھر دیساں کٹھے جیویں پھل رویل دے آمنا ساڈے گھر ہن وہ پیل دے اگ لگے گی میری اما تائیں ستواں جے پوچھے بچہ کتھے گرا گوایا ستواں جے پوچھے بچہ کتھے گوایا آکھو میں او دے کول چھڈ آیا جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایا تے کوئی تکلیف آوے نہیں سن کے وسیتا نبی پکڑ گرا لیا لتاں باواں بن متھے پرنے لٹا لیا اکھیاں میٹیاں چھرا چلا لیا تے اللہ اکبر کے آ چاہی آج قربانی کرن دا طریقہ جانور دیاں لتاں باواں بن لو تے منہ کعبۃ اللہ ولے کر لو چھری تیز کر لو تے تکبیر پڑھو بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر اللہ دے نبی حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہا فرماندے نے اے میری فاطمہ جدو قربانی دا جانور کرو تے بالکل قریب کھڑے ہو جایا دیکھ ابا جی کعبے واسطے میرے نبی فرماندے نے ادھروں قربانی دے جانور دا خون زمین تے ڈگدا ہے ادھروں گھر والیاں دے اللہ گناہ معاف فرما دیندے نے تے کوشش کرے بھی بندہ آپ ہی قربانی کرے اچھا ایک تو مسئلہ ہور بھی دس دیا بی بی بھی قربانی کر سکتی یہ تمہیں ایک نویں جی گل معلوم ہوئے گی عورت بھی نا قربانی کر سکتی بندہ گھر چ کوئی نہیں یا قربانی کرنے والا کوئی نہیں ملیا تے شریعت نے اجازت دیتی بی بی بھی بسم اللہ اللہ اکبر پڑھ کے ذبح کر سکتی ہوں کئی نے مسئلہ نواں لگے گا ایک سیابی سی وہ دو لونڈیاں وہ اپنی لونڈیاں کیا کرنا سی آ جانور سبا کر کے لیا کئی آنے جی اگے جنانی دی تکبیر روا نہیں یہ بیبیاں ایڈیاں پیڑیاں نہیں جا تو سمجھنا ہے جانور سبا کرو بے داغ جانور کرو سیابا کہنے لگے سونے سانو لبنا کی فرمایا وہ گوبر وہ پیشاب وہ پٹھے وہ پانی سب کچھ قیامت والے نیکیاں دے پلڑے چ پا دیتا جائے گا ایک ایک وال دے بدلے ایک ایک نیکی سیابا کہنے لگے سونے چھتریاں دی اون ہوندی تے اونٹاں دی وی اون ہوندی آپ فرما دے انہوں کا ایک ایک تنگ بنا کے نا یہ بھی نیکیاں دے پلڑے چ پا دیتا جائے گا اللہ اللہ سانو قربانیاں کرن دی توفیق عطا فرمائے سوموار نو قربانیاں انشاءاللہ کرنیاں نے نا اللہ دی توفیق نال سوموار بھی قربانی جائز منگل بھی بدھ بھی جمعے رات دی شام عصر تک یعنی کہ جمعے رات دی عصر تک قربانی جائز اگر تو یہ مسئلہ سن دے سی نا بھی تین دن قربانی چوتھے دن اثر تک قربانی ذبح کر سکتے ویکھو اللہ پاک دیاں کنیا رخصت نے پہلے دن جانور نہیں لبیا دوجے دن کر لو تیجے دن کر لو تے جے اے نظریہ ہے بھی اج تک گوشت دار کرو لب جانے پھلکے کرے گا پھر اپنی نیت آپ ہی دے اللہ نیتاں نوں جانتا ہی اے جانور کرنا کیڑا حضرت دھیان نال سن لے فرماندے نے چھری تو پہلا رب کہ جبریل نو
حضرت اسماعیل نبی چھری چلاندے نے چھری چلدی کوئی نہیں پتھر تے مار دے نے چھری چلدی نہیں کہندے نے نہیں چھری اے تیرا کام ہے کٹ دینا پر تو کٹ دی کیوں نہیں ہو تے چھری زبانے ہار نال کہندی اے جویں تو رب دی من لیے میں بھی او دی منی کھڑی ہاں او تینو آدھا زبا کر دے مینو آدھا وال بھی نہ کٹی جڑے رب نے تینو اگ وچ ساڑیا نہیں اس رب نے مینو آڈر دتا میرے اسماعیل دا وال نہیں کٹنا بابا جی زور لاندے نے چھری کٹدی نہیں چھری پتھر تے ماردے نے چھری کٹدی نہیں تے مولانا کہندے نے چھری تو پہلا رب کہ جبریل نوں آ لے جا دمبا جلدی پہنچ خلیل نوں اللہ فرماندے نے جبریل جڑا دمبا چالیاں سالاں تو جنت چر رہا ہے ایک روایت میں پڑھ رہا سی جڑا دمبا ستر سال تو جنت وچ چر لیا ہے جنت دے گھا بوٹیاں پیا کھاندا ہے اے لے جا اللہ فرماندے نے چھری تو پہلا رب کہ جبریل نوں آ لے جا دمبا جلدی پہنچ خلیل نوں سید نال ایٹھوں کڈی اسماعیل نوں دمبے نوں پا دے او دے تھائیں آ دمبا لے جا سترہ سالاں دا دمبا کیوں جی سترہ سالاں دا کھیرا سی کہ دوندا سی تو رٹ لائی ایتھے بھی دوندا ہوئے کہ کھیرا ہوئے آ کئی مولوی لوکاں دیاں قربانیاں دار کروا رہے آدھے نے کرو چھیا مہینیاں دا کھیرا کروائی جاندے نے اللہ دے نبی نے فرمایا صحیح مسلم دی روایت لا تذبحوا الا مسنا دوندے تو بغیر قربانی نہیں لگی تے جڑے میرے بھرا دے نا مسنا دا مانا قابل گسالا او کہندے نے مسنا دا مانا گسالا تے قران چ اللہ پاک نے ایک مقام تے فرمایا اسنو بسنے جے کو تہاڈا دند توڑے او دا دند توڑو جے مسینا دا مانا دسالا کریے تے پھر قرآن دے اس ایت دا مانا کی کرو گے اللہ دے نے اسنو کی سینے پھر دا مانا کی بنے گا سال بدلے سال دے یہ دا مانا ہے دند بدلے دند دے نبی علیہ السلام فرماندے نے دوندا جانور کرو موٹا کرو تازہ کرو او جدی سنت تے عمل کرنا ہے او چالیاں سالاں دا گمبا گبا کرن دے چل گئی چھری مارے خون گرارے اسماعیل دی گردن چھری کٹ دی نہیں دمبا آیا چل گئی چھری مارے خون گرارے اکھی میٹی خلیل الحمد پکارے شکر خدا دا جن لایا کنارے سپنے نو پورا کیتا تائی بابا جی نے اکھاں کھولیاں تے ویکھیا اسماعیل پرے کھلو کے حسن دین بابا گھبرا گیا یا اللہ کی گل قربانی نہیں قبول ہوئی اللہ پاک فرماندے نے قرآن ہے قرآن وانا دینا ہو ایا ابراہیم قد صدق تر لو یا انا کذالک نجزی المحسنین اے میرے نبی ابراہیم کٹ تم ہی نہیں کیتی کٹ تیرے پتر نے بھی نہیں کیتی تو زبا کر دیتا ہے وہ زبا ہو گیا ہے میں بچا لیا ہے وفد ہی نہ ہو بیسے بے نازین فرمایا پتر بھی تیرا بچا لیا ہے تے بڑی قربانی دا سواب بھی تن دے دیتا ہے اللہ نے دندے نو اتے فرمایا وفد ہی نہ ہو بیسے بے نازین بڑی بڑی قربانی دا سواب دیتا ہے آپ نے فرمایا سب تو چنگی قربانی چھترے دی قربانی بہترین قربانی چھترے دی اے نہیں بکریاں دی ماری لیکن نبی کریم نے فرمایا چھترے دی قربانی سب تو بہترین قربانی ہے تو بھائیو قربانی آگی اللہ دے فضل نال اللہ پاک سارے نو قربانیاں کرن دی توفیق عطا فرمایا چھری تیز کر لینی ہے جانور دیاں لتاں باواں بن لینیاں نے کعبۃ اللہ ول لتا کے بسم اللہ اللہ اکبر یا اللہ اکبر پڑھ کے ذبح کرنے گھر دے سارے افراد کول ہون اے جنہاں کولے قربانیاں نے انہاں واسطے جنہاں کولے قربانیاں نہیں نبی علیہ الصلوۃ والسلام دو قربانیاں کردے سی آپ ایک قربانی کرن لگے ہاں فرماندے یا اللہ ہاں میرے ولوں تے میرے گھر والیاں ولوں یعنی کہ گھر دے پانچ سات جی نے ساڈے تے لوکاں نوں مت ماری ہے نا پتہ ہی نہیں ایلتی امی دی کر دینا اگلے سال ابے دی کر دیا
نبی پاک قربانی کر لگیا فرماندے یا اللہ آ میرے والوں میری نبی پاک دیا نو بیویاں آ فرماندے نے میرے گھر والوں دے تے دوسری قربانی کر لگیا حضور فرماندے یا اللہ میرے اونا انتیاں والوں جنہاں کول پیسے کوئی نہیں سبحان اللہ کتنا پیارے نبی پاک نو تیرے نال تیریاں قربانیاں نہ کر جن توفیق نہیں اللہ نو پتا دلان دے پیت اللہ جانتا ہے جنہاں نو توفیق نہیں اللہ دے پیغمبر فرماندے نے اللہ میں اپنی امت دیا اونا بندیاں والوں قربانیاں اللہ کہ جے توفیق ہے تے جان کے نہ کرے بیوی دا جوڑا چار ہزار دا خرید لے قربانی کر لگیا تینو موت بنے پھر کائنات دے سردار نبی نے فرمایا جان بوجھ کے قربانی نہ کرن والیا عید پہلوی نہ تینو تیرے نفلاں دی وی رب نوں لوڑ کوئی لوڑ کاتاں دی وی لوڑ کوئی نہیں اللہ پاک صحیح معنی وچ قربانیاں دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ وذکر فی الکتاب اسماعیل انه کان صادقا الوعد وکان رسولا نبیا وکان یامر اهله بالصلاة والزکاة وکان عند ربه مرضیا ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اللہ پاک دی توفیق دے نال او دے فضل تے کرم دے نال اللہ پاک نے سانو قربانیاں کرن دی توفیق عطا فرمائی ہے گوشت ماشاء اللہ تسا کھادا اللہ دی توفیق دے نال رجے رجے ہو تے جا کے بیا جے دھیان نال سنیا جے اللہ پاک دے دعا ہے اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے ہن تو کئی جمعے پہلا تسا نے قربانی کرنے والے دا قصہ سنیا سیدنا ابراہیم علیہ السلام دیاں قربانیاں دا تذکرہ سنیا کہ انہاں نے اپنی جان دی قربانی بھی پیش کیتی اپنے مال دی قربانی بھی پیش کیتی اولاد دی قربانی بھی پیش کیتی اپنے وطن دی قربانی بھی پیش کیتی اپنے بیٹے دی قربانی بھی پیش کیتی اج میرا دل جاندا ہے کہ جنوں قربانی کیتا گیا ہے نا جنوں ذبح کیتا گیا ہے سیدنا اسماعیل علیہ السلام اے بھی جوانی دیاں کچھ جھلکیاں اے دی جوانی دے کچھ تذکرے تواڈے سامنے رکھا تاکہ ساڈے جواناں نوں وی پتہ لگ جائے جوانی گزارنی ہے تے انج دی گزارنی ہے جویں حضرت اسماعیل علیہ السلام نے جوانی گزاری ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں جناب اسماعیل علیہ السلام نو چنیا ہے اسماعیل نبی نو پسند کیتا ہے اور حضرت اسماعیل علیہ السلام نو عرب دا باپ کیا جاندا ہے یعنی کہ عرب دنیا دا باپ حضرت اسماعیل علیہ السلام سن اور کیسے قیمتی انسان سن اما جی حاجرہ علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام جدو عرب دی زمین اندر گئے اور اللہ پاک نے اپنی قدرت دا ایک کرشمہ دکھایا حضرت اسماعیل علیہ السلام دی ایڑیاں وچوں زمزم دا چشمہ جاری فرمایا تے اے راستہ سی گزرگاہ سی لوگاں دی تجارت دا یمن دے امبر ایک بنو جرم قبیلہ سی جرم قبیلہ اے شام نو تجارت دی غرض تے جا رہے سن مکہ مکرمہ دی سر زمین تے انہاں نے ڈیرہ لایا نا
تے انہاں نے دیکھیا بھی کچھ پرندے کچھ جانور ایسے اڑ دے نظر آ رہے ہیں جیڑے پانی تو بغیر نہیں زندہ رہ سکتے انہاں نے نا اپنے آدمی بھیجے پتا کرو اور جتھے جانور اڑ رہے ہیں کیا اتھے پانی دا چشمہ موجود ہے انہاں دا جی جاندا سی اگر اس علاقے اندر پانی لب جائے نا تے اتھے بستی قائم کر لیے انہاں نے جا کے دیکھیا اپنے قافلے والے جا کے دسیا یہ قافلے والے آئے آ کے کہن لگے بی بی حاجرہ علیہ السلام دا تعارف کیتا کہن لگے اما جان اگر اجازت ہوے اسی اتھے بستی قائم کر دئیے آبادی قائم کر دئیے تے اما جی تے کلیاں رہ کے نا اگے ہی چاہندیاں سن کہ اللہ سونیا اتھے آبادی قائم ہو جائے اتھے بستی آباد ہو جائے اما جی فرماندیاں نے حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے صحیح بخاری دی شرح فتح الباری ایدے چ لکھدے نے اما جی فرمان لگیاں جم جم ڈیرا لاؤ مکان بناؤ اتھے بستی قائم کرو پر جرمیوں او قبیلے والیوں اے سن لو پانی جنہ مرضی پیو نہاؤ کپڑے دھوو اپنی استعمال چ لیاؤ تے اے یاد رکھنا جے اے پانی تے قبضہ ساڈا ہی ہے تسی جنہ مرضی پیو استعمال چ لیاؤ پر قبضہ ساڈا ہی رہے گا اللہ اکبر اللہ بستی آباد ہوگی مکہ شہر آباد ہونا شروع ہو گیا اللہ نے بہاراں لا دتیاں وہ جیڑیاں دعاواں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے تے بیوی نوں جنگل چ چھڈ کے دعاواں منگیاں سی اللہ نے قبول فرمانیاں شروع کر دتیاں تے وہ دعاواں کی سن ربنا انی اسکنت من ذریتی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون حضرت ابراہیم نبی نے بیت اللہ دے سامنے کھلو کے ہاتھ چکے ہوئے نے تے دعاواں پہ منگ دینے یا اللہ او میری بیوی بھی بیٹھی ہو او میرا پتر بھی بیٹھائی اینا جنگلہ دے اندر اللہ سونے آن تو حکم دیتا ہے میں چھڑ کے چلے آواں اور بھی دعاواں کیتیاں ابراہیم نبی نے حضرت اسماعیل علیہ السلام جوان ہندے جا رہے نے اللہ دے نبی اسماعیل علیہ السلام جوان ہندے جا رہے نے اس قبیلے والے کولوں حضرت اسماعیل نبی نے عربی زبان بھی سیکھ لی اے قبیلے والے اے بنو جرم قبیلے والے حضرت اسماعیل نبی نال پیار بھی بڑا کر دینے اللہ اکبر اللہ اللہ اپنے محبوب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرما دینے اے میرے نبی ابراہیم اپنے باپ اسماعیل دا بھی تذکرہ پڑھ کے ویکھونا اسماعیل کنا قیمتی نبی سی اللہ پاک فرما دینے وذکر فی الکتاب اسماعیل سورت مریم سولماں پارا مولا کریم فرماندے نے وذکر فی الکتاب اسماعیل اے میرے پاک پیغمبر جی اس کتاب دے اندر اس قرآن دے اندر میرے اسماعیل دا تذکرہ بھی پڑھ کے ویکھو نا یا اللہ او کون سن اللہ پاک فرماندے نے انہو کان صادق الوعد میرا اسماعیل وعدیاں دا بڑا سچا سی اللہ نے اسماعیل پیغمبر دا اے اعزاز بیان کیتا قرآن دے اس مقام اور نبی دے سارے ہی وعدیاں دے پکے پر اسماعیل علیہ السلام نو اللہ نے کیوں اعزاز دتا فرمایا انہو
کانا صادق الوعدے اے میرے محبوب پیغمبر میرا اسماعیل وعدیاں دا بڑا پابند سی اور کیڑے کیڑے وعدے اسماعیل نے نبھائے نے نا آدرا سن کے تے دیکھنا باپاں دا پتر میں تینوں سبا کرنا ہے بیٹاں دا ابا مینوں سبا کر دیو میں وعدہ کرنا وا ہاتھ بھی نہیں چکنا باپ نے پتر دی گردن تے چھری چلا دتی حضرت اسماعیل علیہ السلام نے اگوں اوپ تک بھی نہیں کیتی او کنا وعدیاں دا سچا اسماعیل اللہ اکبر اللہ مفسرین لکھ دے نے حضرت اسماعیل علیہ السلام ایک دن ایک بندہ کہن لگا حضرت ایتھے ٹھہرے آ جے میں ہن آ کے تہاڈے نال ملاقات کرنا وا اے بندہ چلا گیا اینو ایک دن بھی یاد نہ رہا دوجے دن بھی یاد نہ رہا تیسرے دن ادھروں دی گزریا تے جناب اسماعیل دی انتظار چ کھڑے سن او اینے پکے وعدیاں دے نبی اینے پکے امام قرطبی رحمت اللہ علیہ لکھدے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن حمزہ نامی ایک آدمی کہندا ہے تجارت دے قرض دے لین دین دی خاطر چ کچھ سودا میں حضرت کولوں لینا سی کچھ دینا سی میں عرض کیتی سونیا نبوت تو پہلا مکے شہر دے اندر میں کہ حضرت ایتھے کھلوو تے میں ہن ہی آنا وا تے تسی میرا انتظار کریا جے اے عبداللہ آندا ہے میں چلا گیا مینوں یاد بھول گیا ایک دن بھی یاد بھولیا دوجے دن بھی یاد بھولیا تیجے دن میں ایویں ادھروں دی گزریا نا تے میں ویکھیا آمنا دے لال اوتھے کھڑے ہوئے نے آپ فرماندے نے اوے عبداللہ تو مینوں کی مصیبت وچ پا چھڈیا میں پرسوں دا تینوں ایتھے ہی اڑیکن ڈیا واں اے آندا حضرت تسی چلا جانا سی میری انتظار کرنی سی چلے جانا سی آپ فرماندے نے اوے عبداللہ جے میں محمد وعدہ پورا نہ کردا تے کون وعدہ پورا کردا اللہ سانو بھی وعدے پورے کرن دی توفیق دے ذرا مارو ہاں گرے بانچ نظر او مسلمانوں حاجیوں تے نمازیوں او سیٹھو تے دکانداروں گرے بانچ منہ پا کے دیکھ کنے وعدے تو کرنا تے کنے تے پورا اترنا دعا کر اللہ وعدے پورے کرن دی توفیق دے میں ایک دن حساب لا رہا سی ود تو ود ود تو ود اگر ساڈے ملک پاکستان چ کوئی بندہ وعدے دا پابند ہے تے 1% ضرور ہوئے 1% بندہ وعدے دا پورا نہیں تے ہر بندہ ہی او آندا جی پرسوں آیا جے نہ پرسوں آوے نہ تیری جن چھٹے دعا کر اللہ وعدے پورے کرن دی توفیق دے آمنا دے لال نے پتہ کی فرمایا آپ فرماندے نے لا ایمان لمن لا احد له او جیڑا بندہ وعدے نہیں پورے کردا او دا ایمان ہی کوئی نہیں جیڑا بندہ وعدے نہیں پورے کردا او دا دین ہی کوئی نہیں اسی مسلماناں نے سانو دین دی کیڑی لوڑ ہے چوانی چوانی تے بگن والے پھرن والے مسلمان امام بخاری رحمت اللہ علیہ بہت بڑے تاجر ایک سودا بپاری خریدن واسطے آئے کہن لگے امام بخاری رحمت اللہ علیہ کہن لگے سرکار آ سودا مینوں 50,000 روپے دا دے دیو امام صاحب فرماندے نے بھائی ٹھہر کے آئی ذرا میں سوچ لواں نا اے تاجر چلا جاندا ہے اور تاجر آ جاندا ہے کہندا سرکار آ جڑا سودا ہے اے مینوں 100,000 چ دے دیو امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے جڑا بندہ پہلا آیا سی تجارت لین لی او دے نال میری زبان تے نہیں ہوئی میری گل بات او دے نال نہیں ہوئی لیکن میں اپنے دل چ ارادہ کر چکیا ہاں یہ سودا تینوں ہی دینا ہے لہذا میں ارادہ تبدیل کرنے واسطے تیار نہیں ساڈے مسلمان غار کر غار رسول اللہ فرماندے نے منافق وعدے دی خلاف ورزی کردا ہے ایاں دا ایمان جاندا تے جائے نفاق آندا تے آئے میں نبی دی اس گل تے عمل نہیں کرتا اللہ پاک فرماندے نے وذکر فی الکتاب اسماعیل سونیا
اسماعیل دیاں گلاں پڑھ کے ویکھو او دے تذکرے کر کے ویکھو یا اللہ اسماعیل تیرا کہو جا نبی سی فرمایا انہو کانا صادق الوعد اسماعیل جڑے سن اے وعدیاں دے بڑے سچے سن وکانا رسول نبی اللہ پاک فرماندے نے نالے رسول سن نالے نبی سن اوے ہر رسول تے نبی ہو سکتا ہے ہر نبی رسول نہیں ہو سکتا اللہ نے 124,000 نبی بھیجے انہاں 313 رسول بھیجے اے 313 رسول نبی نے ہر نبی جڑے رسول نہیں ہو سکتے لیکن اسماعیل علیہ السلام دی اے نشان اللہ پاک فرماندے نے انہو کانا صادق الوعد میرا اسماعیل وعدیاں دا بڑا پابند سی وکانا رسول نبی تے اونج بھی میرا نبی تے میرا رسول سی اور کی کردا سی فرمایا وکانا یامر اہل بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ اللہ پاک فرماندے نے حضرت اسماعیل نبی جڑے سن اپنے اہل و عیال نو نماز دا بھی حکم دیندے سن زکات دا بھی حکم دیندے سن وکان عند ربہ مرضیا اللہ پاک فرماندے نے میرا اسماعیل اونج وی مینوں بڑا پسند سی اور جنہوں یار رب آکھے وہ میرے پسند ہے وہ دی شان دے کیا کہہ جنہوں اللہ آکھے میری پسند دا سی تے کی کردے سی 12-14 سالہ دی اسماعیل ہوئے تے رزق حلال دی تلاش حرام نہیں کھاندے حلال دی روزی دی تلاش تے حلال دی روزی کیویں فرماندے نے حرم دی حد تو بیر شکار کھیڈن چلے جاندے شکار کھیل کے آندے شکار دا گوشت کھاندے زمزم پی کے اللہ دے شکرانے ادا کر چھڑ دے او جڑے اللہ دے نیک بندے ہون او حرام نہیں کھانا چاندے او حلال کھانا چاندے نے ایک کتاب ہے روز الریاحین فی حکایت سوارہین او دے اندر حضرت امام عبداللہ یافی رحمت اللہ رہ ایک تے شافی نے نا اے امام یافی رحمت اللہ رہ اے نقل کر دے نے فرمان دے نے بسرے دے رہن والا ابو عامر بصری بہت بڑا تاجر بسرے دے رہن والا ابو عامر بصری بہت بڑا تاجر اے کہندے نے میں بسرے تو باہر جا رہا سی بسرے دے باہر نخلستان دا علاقہ سی تے میں جا رہا سی میں کی دیکھیا جنگل بیابان دے اندر ایک سونا نوجوان چٹا گورا سونا نوجوان اے لیٹیا ہویا سی حضرت ابو عامر بصری کہندے نے میں ویکھیا تے میں اودے کول چلا گیا میں کیا اے بندہ کون ہے جڑا جنگل بھی آبان چ لیٹیا ہے اے دا آخری ویلا ہے موت حیاتی دی کشم کش دے اندر اے بندہ کون ہے میں جس ویلے او دے قریب گیا اے بڑا سونا نوجوان اے دی اکھاں بند سن اے دے آخری ویلے سن میں جا کے آکھیا السلام علیکم اے نے اپنی اکھاں کھولیاں مینوں سلام دا جواب دتا ابو عبداللہ عمر ابو عامر بصری کہندے میں نو پہچان لیا اے مینو کہن لگا تھوڑی دیر تک میں اپنے اللہ کول جان والا وام میرا آخری ویلا ہے اللہ دا شکرے جن نے تینو پہنچا دتا ہے میریاں وسیطاں دے ذرا سن لینا جڑیاں میں وسیطاں کراں اے دے تے اب عمل کرنا ہی اے ابو عامر آ میرے سرانے ایک زنبیل ہے ایک ٹوکری ہے میرے سوانے اے دے وچ ایک اللہ دا قران ہے ایک میری انگوٹھی ہے اے نوجوان کہن لگا اوے ابو عامر جدوں میں فوت ہو جاواں تے مینوں میرے اینا کپڑیاں دے اندر ہی کفن دے دینا مینوں نویں کپڑے نہ پہناں اینا کپڑیاں کی مینوں کفن دے دینا ابو عامر کہندا ہے اوے نوجواناں کیا میرے کول اینی وی طاقت نہیں میں تینوں نواں کفن دے سکاں اے آندا ہے او نواں کفن بھی ہووے اونے وی مٹی چ چلے جانا ہے پرانا کفن بھی ہووے اونے وی مٹی چ چلے جانا ہے گل تے اصل عملاں دے نال بننی ہے نا اے کیدی سنت عمل کر رہا ہے اے سیدنا صدیق اکبر دی سنت عمل کر رہا ہے حضرت ابوبکر صدیق
رضی اللہ تعالی عنہ اے دنیا اے فانی تو جا رہے نے امی عائشہ دی گود دے اندر میرے ابوبکر صدیق نے سر رکھیا ہے امی عائشہ روئی جاندیاں نے روئی جاندیاں نے آپ فرماندے نے بیٹی کیوں رو رہی ہو اما جی عائشہ آندیاں نے ابا جی رونے دی کیڑی گل اے اس واسطے رو رہی ہاں میرا بابا ایسا ہے عرب دنیا تو جا رہا ہے مسلمانوں دا حکمران اج دنیا تو جا رہا ہے ابا جی نہ تے ساڈے گھر دے اندر نواں کفن ہی موجود ہے تے نہ نویں کفن دے پیسے ہی موجود نے آپ فرماندے نے بیٹی کفن نواں ہوئے تاں بھی کوئی نہیں پرانا ہوئے تاں بھی کوئی نہیں گل تے عملاں نال بننی ہے آ مینوں میریاں دو دوڑیاں چادراں دے اندر کفن دے دینا جے میرے عمل چنگے ہوئے اللہ مینوں ریشم دے ہلے پہنا دین گے اے نوجوان بھی آندا ہے اوے ابو عمر مینوں اینا میریاں کپڑیاں چی غسل کفن دے دینا جے میرے عمل چنگے ہوئے تے گل بن جائے گی اللہ اکبر اللہ تے نوجوان کہندا ہے آ جڑی سمبی اے جڑا قبر کھٹن والا ہے اینو دے دی تے جڑا قرآن تے انگوٹھی اے اے وقت دا جڑا حکمران امیر المومنین ہارون رشید رحمت اللہ علیہ نو پہنچا دیں اللہ اکبر اللہ اے نوجوان فوت ہو جاندا ہے اے دے کفن دفن دے انتظام کیتے گئے اے دے تے مٹی پائی گئی اے ابو عمر بصری لوگ منا من مٹی پا رہے نے ابو عمر بصری روئی جا رہا ہے روئی جا رہا ہے لوگ پوچھتے نے اے ابو عمر اے کیوں اینا رو رہے ہیں ابو عمر بصری کہندا ہے او لوگو کل دن دی بات ہے میرے گودام دی دیوار ڈگ پئی سی میں بازار دے اندر گیا کوئی مزدوری کرن والا بندہ مل جائے کہندا ہے اس نوجوان تے میریاں نظراں پہ گئیاں میں اس نوجوان نو آکھیا بھئی مزدوری کرے گا کم کرے گا کہ نہیں اے کہندا کیوں نہیں ضرور کراں گا کم کرن لئی بندہ پیدا ہویا ہے اللہ اکبر اللہ اے نوجوان کہندا ہے مزدوری تے میں ضرور کراں گا پر میریاں شرطاں سن لے کہندا ہے سارا دن مزدوری کراں گا پر ایک دن مزدوری چلاواں گا ایک جوانی مزدوری چلاواں گا تے دوجی میری بات سن لے جے مزدوری کردیاں کردیاں اذان دا ویلا ہو گیا نماز دا ویلا ہو گیا زور اثر دا دیہاڑی چ ٹائم آنا ہے دن چ سور دا وی ویلا ہونا ہے اثر دا وی ویلا ہونا ہے اے کہندا ہے مینوں مزدور رکھنا ہی میریاں شرطاں سن لے آسان تے نماز دے ٹائم تے میں کام نہیں ہوں کرنا مزدوری کراں گا پر آسان نماز دے ویلے میں کام نہیں کراں گا اللہ دے دربار چ حاضری دیاں گا اور سانو یہ گل وارا کھاندی اسی تے مزدور لبنے یہ ہو جائے جیرے نماز پڑھنی نہ کوشش ہوندی ہو جڑے دو چار دس منٹ لگ رہے ہیں نماز تے وہ بھی کام تے ہی لگے رہے ابو عمر بصری کہندا ہے میں انہوں آکھیا تیری گل مینوں منظور ہے نماز دے ٹائم تے تو نماز پڑھ لی اللہ اکبر اللہ ابو عمر آندا ہے میں اپنے گھر دا کام دس کے نا بھی اے کام کرنا ہے تے آپ کتے چلا گیا تے میں شام نو واپس آیا نا تے انہیں اتنا کام کیتا جویں دس بندے کام کرتے دساں بندے جنہ کام کہندا میں بڑا خوش ہویا بھی دیہاڑی دار بندہ کیڈا چنگا ہے کیڈا چنگا آدمی میں نہ انہوں کے دو درہم دینے چاہے میں کہا بھائی تو کام بڑا کیتا ہے تے دو درہم لے لے کہندا نہیں مزدوری مکائی ایک دن میں ایک دن بھی لاں گا ایک دن میں لیا سلام علیکم کیا چلا گیا ابو عمر کہندا ہے میں نو دوسرے دن پھر بندے دی لوڑ سی میں بازار گیا میں تلاش کراں کہ مینوں اوہی آدمی ملے جڑا کل مزدوری تے کردا رہیا تے میں بڑی کوشش کیتی وہ بندہ نہ ملیا میں دیہاڑی داراں کولوں پچھیا یار کل ایک نوجوان مینوں مزدوری تے ملیا سی وہ نوجوان دا کوئی پتہ وہ سارے بندے کہن لگے حضرت وہ ستاں دنوں وچ ایک دن کام کردا سات دن رب دی عبادت کرتا وہ تمہوں ہوں نہیں لبے گا اور جب بندے آ جائے بن جان پھر رب دی رحمت کیوں نہ نازل ہوے یہاں نے قسم پائی بھی اسان عید نہیں پڑھنی ابو عمر کہندے نے میں اپنا کام روک دیتا تے دل چ نیت ہے جے کام کروایا تے اس اللہ والے کولوں ہی کرواواں گا ستویں دن بعد پھر بازارے گیا وہ نوجوان کھڑا ہویا ہے تے کہندا میں انہوں آکھیا مزدوری کریں گا
कहंदा बिल्कुल करांगा मजदूरी पर मेरी शर्त है भी अजान दे टाइम ते मैं मजदूरी नहीं करनी, अजान होंदी जाएगी मैं भज के मस्जिद के अंदर चला जावांगा, नमाज पढ़ांगा असर दी नमाज जोर दी नमाज जमात नाल पढ़ांगा। जे तैनू वारा खांदी ते गल ठीक है, ते मजदूरी च मैं दिरवी कोई लैनी है, बहुतिया पैसा दी मैनू लोड़ कोई नहीं। अबू आमर कहंदा मैनू ओदियां शर्तां ते अगे ही मंजूर सन, मैं उहनू अपने घरे लै आंदा। मैं क्या भाई आ दीवार तू सीधी करनी है, आ दीवार बनानी है। अबू आमर बसी कहता है मैं छुप के बैठ गया। मैं आख्या वेखा देसाई ये बंदा इन्ना कम कम किवें कर लैंदा है। अबू आमर कहता है मैं छुप के बैठा सी, मैं छुप के देख रहा सी इस नौजवान ने गारा बना दिता, गारा अंज करके दीवार दे उत्ते पलट दिता। मैं वेख रहा सी पत्थर ते इट्टा खुद बखोदी रिड़के दे कोलां दियां जा रहियां सन। मैं समझ गया है देखो अल्लाह दा नेक बंदा है, अल्लाह दा बलिए, अल्लाह दा प्यारा बंदा है। अल्लाह हो अकबर अल्लाह। शाम पै गईयां, उन्हें फिर काम बड़ा ज्यादा कीता, मेरा जी कीता मैं तीन दिरमां इहनू देवां, पर इह कहण लगा मैं इक्को ही दिरम लैणी है, इक्को दिरम लै गया है। कल दी गल है, अज मौत हयाती दी कशम कश फौत हो गया है। अल्लाह हो अकबर अल्लाह। अबू आमर कहंदे ने मैं उहदा कुरान पाक भी लिया, उहदी अंगूठी भी ली। मैं खलीफा हारून रशीद नूं मैं वसीयत दे मुताबिक एदा कुरान ते दी अंगूठी किवें पहुंचावांगा। अल्लाह हो अकबर अल्लाह। कहंदा फिर मैनूं पता लग्गिया कि हारून रशीद रहमतुल्लाह अलैह इह बसरे यारां ने इहनां ने चंद दिन कयाम कसर रशीद जिहड़ा बसरे दे अंदर जिहड़ा उहदे लई महल बणिया है उहदे अंदर गुजारने ने। कहंदा पता लग गया हारून रशीद रहमतुल्लाह अलैह आ रहे ने। इक दस्ता आया, इक होर दस्ता आया, इक होर दस्ता आया। जदों दसवां दस्ता आया कहन लगा पता लग गया कि अमीर मोमिनीन तशरीफ लिया रहे ने। लोग चौक दर चौक अगे हो रहे ने कि अमीर मोमिनीन नू करीब होके देखिए, नेड़े होके देखिए, हुक्मरान आ रहा है करीब होके देखिए। अल्लाह हो कहते ने जिस वेले मेरे करीब आए मैं उच्ची आवाज दे के आख्या अमीर उल मोमिनीन तैनू अल्लाह दा वास्ता ही मेरी जरूर गल सुनी, मैनू जरा दो मिनट टाइम जरूर दे। हारून रशीद ने अपनी सवारी रोकी, कहता इस बंदे नू मेरे को महल च पहुंचाओ, महल च पहुंचाओ। इहनू महल दे अंदर पहुंचाया गया। अबू आमर बसरी कहंदा हारून रशीद से पेश कर दिती मैं कुरान अल्लाह दा ते अंगूठी उस नौजवान दी वसीयत दे मुताबिक ओदे पेश कर दिती। ए मैनू एक कमरे च लै गया, कमरा बंद करके मैनू आंदा है ए ए कुरान ते अंगूठी तैनू कित्थों मिलिया है, ए कुरान ते अंगूठी तैनू कित्थों मिलिया है। ए अबू आमर कहंदे ने मैं उहनू आख्या एक बड़ा सोहना 16-17 सालां दा नौजवान ओह फौत होया ओदी वसीयत सी। हारून रशीद कहन लगा मेरा बेटा कदों फौत होया, ओ ते मेरा बेटा सी ओ कदों फौत होया। ए अबू आमर कहन लगा जी हजरत फलां दिन फौत होया। ए कहंदा किवें फौत होया है, ए किवें फौत होया है। अबू आमर कहंदे ने मैं हारून रशीद नूं आख्या तेरे पुत्र नूं गुसल मैं दिताई, तेरे पुत्र नूं कबर मैं दिताई, उनू कबर च लादी मैं लाया है। ए अबू आमर कहंदा है हारून रशीद रहमतुल्लाह अलैह रोई जा रहा सन, इंज करके मेरे हाथ पकड़ लै, मेरे हाथां नूं पकड़ लिया, मेरे हाथ अपने हाथ विच इंज करके मर रहा सन नाले रोई जा रहा सन, मेरे हाथां नूं फड़ के हारून रशीद इन्ना रोया इन्ना रोया दाड़ी हिंजुआं दे नाल खिज गई। कहंदा मेरा बेटा बचपन च गुम हो गया सी ते उस तो बाद बड़ी तलाश कीती है मैं नहीं मिलिया। हारून रशीद कहंदा है मेरा ये बेटा जदों पैदा होया जवान होया मेरे घर दे अंदर मैं बड़ा मसरूफ सी। एक दिन मैं अपने बेटे नूं कहा ओए मेरे बेटे ए शहजादे अज दरबार दे अंदर
پتر مینو ملنا میرا اے بیٹا مینو ملیا اے دے کپڑے پرانے سن لوگ کہن لگے ہارون رشید جی پتر تہاڈا ہوے کپڑے پرانے ہون اے تہاڈی توہین ہو گئی اے میں اپنے بیٹے نو آکھیا اے میرے پتر تو تے میری بدنامی کر دتی اے میری توہین کر دتی اے اے ہارون رشید کہندا ہے میرا بیٹا انج کر کے ایتھے میرے دربار دے اندر کھڑا ہو گیا انج کر کے ساڈے محل دے بنیرے دے اتے ایک جانور بیٹھا سی ایک جانور نو آواز دیندا ہے او یار اے جانور اللہ دے حکم دے نال میری ہتھیلی تے آ جانا اے جانور اڑ کے اے میرے بیٹے دی ہتھیلی تے آ گیا ہے نا تے تھوڑی دیر تو بعد میرا بیٹا کہن لگا اڑ کے اپنے مقام تے چلا جا اے جانور اپنے مقام تے چلا گیا مینوں کہن لگا اے میرے ابا جی سن لو اے درباری او سن لو اے تسی سارے سن لو میری تے تہاڈی مثال ایویں ہے جویں جانور اڑ گیا اے میں کسے دن سانوں وی موت آ جانی دعا کر اللہ جوانی اپنی مرضی دے مطابق گزارن دی توفیق اے اوناں جواناں دے تذکرے قرآن چ فرمایا میرے اسماعیل دا قصہ پڑھ کے ویکھو جوان ہوئے اسماعیل روزی حلال کمان دی خاطر پاک روزی کھان دی خاطر جنگلاں چ چلے جاندے نے رزقی حلال کھاندے نے ادھروں بابا جی ابراہیم نبی براق اتے بہ گئے وقتن فوقتن ملاقات کر جاندے نے حضرت ابراہیم نبی ایک دن بی بی سارا علیہ السلام نو کہن لگے بی سارا ہن میں اسماعیل نبی نو مل جانا ہے ادھروں جناب اسماعیل دی 15-20 سال دی عمر ہوئی جوانی دے نیڑے ہوئے کاری صاحب لکھ دینا فرماندے نے حاجرہ امی اسماعیل پیارے دی حاجرہ امی اسماعیل پیارے دی جرم قبیلے کر کے شادی دلارے دی فوت ہو گئی ویکھی خوشی نکائیے فوت ہو گئی ویکھی خوشی نکائیے ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائیے پر آندی اے اس نو جس دے دل دی صفائیے بہشت بریندا بوٹا آ نوجوانوں دھیان نال سنیا جے بہشت برین دا بوٹا اما دا نا جی بہشت برین دا بوٹا اما دا نا اے دنیا تے وکری لوگو ٹھنڈی اے چھائیں بہشت برین دا بوٹا اما دا نا اے دنیا تے وکری لوگو ٹھنڈی اے چھائیں نداناں نوں گل میری سمجھ نہ آئیے ماپیاں دی خوشبو اللہ بکری بنائیے پر آندیے اس نوں جس دے دل دی صفائیے اوئے حاجراں فوت ہویاں اسماعیل ویا کے آئے سی ابراہیم ملن دے چاہتے او کتے او اسماعیل سونیا خبر سنائیے ماپیاں دی خوشبو اللہ اے بکری بنائیے پر آندیے اس نو جس دے دل دی صفائیے حضرت ابراہیم نبی براق اتے چڑھ کے مکے شہر پہنچے اپنے بیٹے دا مکان پوچھ کے اللہ اکبر اللہ اللہ دے گھر دی اللہ دے گھر دی زمین دی زیارت کر کے واپس جاندیاں آندے نے چلو پتہ لگ گیا حضرت حاجرہ فوت ہو گئیاں نے پتہ لگ گیا حاجرہ دنیا چھڈ گئی ہے کہندے نے گھر دا پتہ لے جاواں حالات کیسے نے دروازے تے چلے گئے آواز پے دیندے نے او اسماعیل اسماعیل او اسماعیل اسماعیل پکاریا جا
کے آواز دیندے نے او اسماعیل اے اسماعیل اگوں نو بول کے آندی اے بابا جی کیڑے اسماعیل نو پچھدے ہو اسماعیل تے گھر کوئی نہیں او تے کتے باہر گئے نے اللہ دے نبی فرماندے نے پھر گزارا کیویں ہو رہا ہے وقت کیویں پاس ہو رہا ہے اے بی بی کہن لگی او پتہ نہیں شکاری کدھر گیا شکارا نو ادھر کیڑا اسماعیل پوچھدے ہو जेड़ा मीनू चकरे ना सुख का सा है ना घर आराम है ना सुकून है ना कुछ है खाने ली लभदी है ना पहनने ली लभदी है केड़े इस्माइल दे मुतलक पूछ रहा है ओए पता नहीं शिकारी किधरे गया शिकारा नू पता नहीं कदों तू आउंदा है पता नहीं सानू कदों आउंदा घर बारा नू पता नहीं सानू ओदी खबर ना काई है मापिया दी खुशबू अल्लाह बकरी बनाई है हजरत इब्राहिम नबी फरमांदे ने अल्लाह दे नबी फरमान लगे اے بی بی سن لے اسماعیل جدوں آن اونوں میرا سلام کہیں اونوں کہیں اپنے دروازے دی چوگاٹ ونگی کو لا چھڈی سو ہن میرے آن تو پہلا چوگاٹ وی بدل دے وے دلیز بدل دے وے بوواں سیدھا کر لے حضرت ابراہیم نبی سلام دے کے پیغام دے کے پکھڑے پانے اللہ دا نبی ہزاراں میلاں تو سفر طے کر کے جویں آئے اوویں واپس چلے گئے اللہ اکبر اللہ جناب اسماعیل علیہ السلام ویکھ لے کیسا نوجوان اللہ نے دماغ کیسا بنایا ہے طبیعت کیسی بنائی ہے حضرت اسماعیل نبی اپنے محلے دی گلی چ آئے نے اپنے گھر نہیں پہنچے فرماندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی گھر آندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ہے ماں پیاں دی خوشبو اللہ اے وکری بنائی اے تے بیوی اکوان دیئے اوے داڑی ہنا دی رنگی ابراہیم نام سی اللہ ماں پیاں دی قدر دی توفیق عطا فرمائے فرماندے نے داڑی ہنا دی رنگی ابراہیم نام سی داڑی ہنا دی رنگی ابراہیم نام سی شوقوں تے پیاروں تھانوں دین دے سلام سی چگاٹ نہیں چنگی کوئی گل سمجھائیے ماں پیاں دی خوشبو اللہ او جانی بد وقتے او جائے ہوئے بد وقتے او تے ابو ہمارے سی نی کمری ہے جنوں تو روٹی نہیں کھلائی جنوں تو پانی نہیں پلایا جنوں تو بٹھایا نہیں فرماندے نے جائے ہوئے بدبختے او دیکھ ابو ہمارے سی اگ وچ چلانگ لا گئے رب دے پیارے سی جانی بدبختے او تے ابو ہمارے سی اگ وچ چلانگ لا گئے رب دے پیارے سی او میری گردن تے چھری رکھی نال دنائی اے ماں پیاں دی خوشبو اللہ وکری بنائی اے دعا کر اللہ ماں پیاں دی قدر دی توفیق عطا کرے جناب اسماعیل علیہ السلام فرماندے نے اچھا بابا جی نو روٹی پانی نہیں پوچھے آئی کہندی نہیں پوچھے فرمایا چل پھر تم ہی اپنے پیکیا دے چلی جا جے میرے باپ نو تو پانی نہیں پوچھیا روٹی نہیں کھلائی تو میرے باپ دی خدمت نہیں کیتی چل بہ جا تیری ضرورت میں نو اللہ اکبر اللہ ہن وی کوئی نوجوان ایسا ہے جڑا آکھے میری بیوی میری ماں دی خدمت نہیں کردی میری بیوی میرے باپ دی خدمت نہیں کردی میں نو گھروں کڈ چھڈنا ہن اے تے ہو سکدا نا بھی ماپیاں نو تے گھروں کڈیا جا سکدا بیوی نو نہیں کڈیا جا سکدا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی میرے مصطفیٰ کو لے آئے آگے کہنے نے سرکار ساڈا دوواں جیواں دا بڑا پیار ہے میری بیوی دا تے میرا بڑا پیار ہے ساڈی بڑی محبت ہے پر میرے ابا جی حضرت عمر فرماندے نے اینو طلاق دے چھڈ آپ فرماندے نے عبداللہ ابن عمر فرماندے نے حضرت پھر کیویں کراں آپ فرماندے نے جے تیرا باپ کہندا نا بیوی نو طلاق دے چھڈ تے بالکل اونوں طلاق دے چھڈ اللہ اگر ماں پیو دا کوہ کے اور جنہ تینوں جنیا ہے جی
जिन्ना तेन सामे जिन्ना तेन पाले जिन्हों ने सर्दी के मौसम आप किले खाए सौ के गुजारा किया उस चिन्ह वाली का खुदा ने तेरे हक बनाया ऐवें नहीं रसूला ने फरमाया मां वाले वेख्या अज का सवाल बाप वाले वेख्या अज का सवाल जनाब इस्माइल सामने होर शादी कर ली होर बीवी ब्याह ली ते बाबा जी का फिर दिल कर आया फरमांदे ने नहीं सारा मैनू इजाजत देना मैं अपने इस्माइल नू मिल आवां ओए पुत्र दूर होवे बेटा दूर होवे बेटी दूर होवे पता फिर लगता है हजरत इब्राहिम नबी फिर मक्के आए अल्लाह दियां कुदरतां वेखना अपने अकीदे भी सही कर ले इब्राहिम नबी मक्के आंदे ने ते जा अपने पुत्र दी कुंडी खड़कांदे ने आवाज दिंदे ने इस्माइल इस्माइल नौ अगों बोल के आंदी बाबा जी इस्माइल ते कोई नहीं इब्राहिम नबी फरमाउंदे ने बेटा किथे गए ने दिल बड़ा उदास है ए बीबी बड़ी सियाणी सी बड़ी अल्लाह वाली बीबी ए कहन लगी बाबा जी इत्थे बह जाओ रोटी खाओ पानी पियो ए इब्राहिम नबी फरमांदे ने हाफिज़ इब्ने हजर रहमतुल्लाह फतल बारी च लिखदे ने इब्राहिम नबी फरमांदे ने बेटा मैनू भुइयां उतरन दी ए दास नहीं ना ए बीबी बड़ी सियाणी सी ए दौड़ी गई हजरत इस्माइल अली सलाम दे कमरे दे अंदर एक सफेद रंग दा पत्थर ही पिया सी मैं अज ही फतल बारी च पढ़ रहा सी अम्मा जी ने वो पत्थर रेड़ के बार लै आंदा हजरत इब्राहिम नबी नू आंदी है वे रब दे नबी इब्राहिम असवारी ते बैठिया बैठिया ही ना करके आज ना पैर अपना ये पत्थर ते रख देना ते इधरों थोड़े जे झुक जाओ मैं तुहाडा सिर भी धो दिया इधरों जनाब कपड़े भी धो दिया सफर दे कट्टे लगे हुए ने सफर दे कट्टे ला दिया ए अम्मा जी इधरों भी धो रही ने इधरों भी धो रही ने सिर धो दिता कपड़े भी धो दिते फरमाते ने हुण दूसरा पैर पत्थर ते रखो ना हज़रत इब्राहिम नबी ने यह दूसरा पैर पत्थर ते रखिया ते इधरों भी सिर धोता इधरों भी कपड़े धोते ते बाबा खुश होया जा रहा है इब्राहिम नबी फरमाते ने बेटा तुहाडा गुजारा किवें हो रहा है वक्त किवें पास हो रहा है ए बीबी बड़ी साबरा ते शाकरा बड़ी अल्लाह वाली बड़ी नेक बीबी ए अपने सहुरे नू जवाब दिंदी है आंदी बाबा जी की पुछदे हो लोकी खामन अनाज असी गोश्त उडाम दे अल्लाह कैसा जवाब इस बीबी दा ओए लोकी खामन अनाज असी गोश्त उडाम दे रब दे एहसान गिनती विच नहीं आम दे पढ़दे नमाज़ां अगों बात सुनाई है मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाई है पर आउंदी है उसनू जिस दे दिल दी सफाई अब्बा जी लोग रोटियां खान असी बोटियां खाइए हजरत इस्माइल अलैहि सलाम कदी खरगोश कदी तित्तर कदी मगराबियां वन पवन ने जानवर पकड़ के लिया देने फिर लुत्फ की बात है इन्हां जानवरों नू पानी असा कदी नहीं पिलाया सर्दी गर्मी के बंदोबस्त नहीं किए वो फड़ के लिया दिया भुन के खा के समसम पी छड़ी सुभान अल्लाह आ कई बकरा बकरा मुछ गया पर शुक्र नहीं लगता पूरे दियां पूरियां लगता संभाल के फ्रिजा च रखिया ने शुक्र कोई नहीं ए बीबिया दी सरकार जानवरों का गोश्त खाइदा जानवर आ समझम पीवीगा सुबहान अल्लाह ना भूखा ने दिया ने प्या बाबा जी ने उत्थे ही हाथ चुक दिते पता की फरमाया इब्राहिम नबी आंदे ने या अल्लाह इन्हां दे पानी ते गोश्त च बरकतां पा दे आ बाबा जी की दुआ कबूल हुई या आपदी बनी जर देखते ने रहमत उल्ला जे अम्मा जान रोटी खुआ दिया ना कणक की या जौ की बाबा जी ने रोटियां नहीं दुआ करते पर अम्मा जी कह लगिया बाबा जी जानवरों का गोश्त ते जमजम सुभान अल्लाह अजी पीते पैन ना अल्लाह की तौफीक ना अल्लाह सानू भी नसीबा च फरमाए कह दो आमीन अल्लाह पाक सारियां अपने घर की ज़ियारत नसीब पर बड़े ढिले आंदे ओ लख लग जाएगा और लख रब देगा इंशाला देगा घबराओ ना दुआ तुसी करो तौफीक अल्लाह इंशाला बाबा जी पानी पीवी दे खाई दा गोश्त इब्राहिम नबी ने या अल्लाह गोश्त ते पानी च बरकत पा दे और फिर पईया बरकत के नहीं वेख आ साडे मुल्क दियां तनजीमां ते खल मगर तरले लैंदे आ ना ओ आंदे ने सने खल्ला ही गोश्त चुके लै जाओ
تھانوں کرایا بھی دیا لے جاؤ لے جاؤ اللہ اکبر میں کیا ساڈے پاکستانی بھوکھے ہونا نہ کھلا لا لینی پر واجی زبا کر دیا قربانیاں زبا کر دیا 20 لاکھ بندے نے اج کیتی جڑے شمار چ نے جڑے شمار چ نہیں انہاں دا پتہ نہیں 20 لاکھ نے آخر کسے نے ایک جانور کیتا ہے کسے دو کیتے ہون گے کسے چار کیتے ہون گے اینے جانور سبا نے کھانا کنا اینا ہادیاں ساڈے ملک دے نے جڑے بوڑھے ہو کے جاندے جنہاں دی آندراں ماریاں ہوندیاں پیسے جوڑ جوڑ کے اینا کھانا او بلڈوزر لیاں نے تاک کے کھڈے ہی پا دے بابا جی دی دعا قبول ہوئی اللہ جناب ابراہیم نبی فرماندے نے بیٹا دیکھو نا دعاواں بڈھے کو لیا نا اماں جی نے او یار سس سوری استغفر اللہ نو کرے سہرے دی خدمت نو کرے سس دی خدمت تے انشاءاللہ سس دعا دے گی دعا کے نہیں سہرے دی نو کرے خدمت انشاءاللہ سہرا دعا دے گا بابا بڈھا دعا دے گا تے جے نو ہی بابے نو آکھے ایتھے جو کھو کھو کیتی جن مسیتے دفاع تے بابے نے پھر بعد دعا ہی دینی ہے دعا کرو اللہ بڑھیاں دی خدمت دی توفیق دے آج ساڑھے تے کئی بندے ایسے ہیں اے بڑھے ماں پہ انہوں دیکھنا برداشت نہیں کرتے اونا نو کچھ ہے تکا دینا اللہ دینا تے تکا ہی دے چھے دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے اللہ ماں پہ دی قدر دی توفیق عطا فرمائے میں اللہ دا قرآن ہاتھ میں پکڑ کے ممبر رسول تے ایک الفاظے طور تے کہنا چاہنا ہوں اللہ ذل جلال دی قسم جو ماں پہ دی خدمت اندر سرور ہے کسے جگہ دے کدی ماں دی خدمت کر کے ویکھ بڈھے باپ دی خدمت کر کے ویکھ کہ انہاں دی دعا تانوں 17 وریاں تو پہلا نہ تار تے رکھ دے اللہ والدین دی دعا لین دی توفیق عطا فرمائے اللہ میرے بھائی جناب ابراہیم نبی خوش ہو گئے بیٹی نوں دعاواں پہ دیندے نے آندے نے بیٹا گل سنی حضرت اسماعیل آن تے کئی بابا جی آئے سن تے سلام دیندے سن تے نالے دیندے سی آ جڑی چوگاٹ اینو ہلانا بھی نہیں اینو مضبوطی نہ رکھنا ہے تے بابا جی تر گئے حضرت اسماعیل نبی آئے اپنے مقام دی گلی چ پھر پے دماغ اسماعیل نبی دا صحیح سی او جوانو تیرا دماغ تے ٹی وی نے خراب کر چھڑیا ہے تیرا دماغ تے بے حیائی نے خراب کر چھڑیا ہے آ ویکھ لے انہاں دا دماغ صحیح سی اپنے محلے دی گلی چ آئے تے جناب اسماعیل پھر فرماندے نے جا بخاری پڑھ کے ویکھ فتل باری پڑھ کے ویگ فرمان دے میں اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ایسی ملنے دی باپ دی کر آئے تے پوچھ دے دسو اوے ہستی کوئی آئی اے خوشبواں بھی آندیاں نے بہارا لگیاں پیاں نے ایتھے معلوم ہوندا ہے کو ہستی پھرا مار کے گئی ہے کو رب دا اللہ دا نیک بندہ ایتھوں لنگ کے گیا ہے اللہ دے بندے دیاں خوشبواں پی آندیاں نے تے بیوی آکھن لگی حضرت جی بابا جی ابراہیم نبی آئے سن او بابا جی آئے سن حضرت اسماعیل نبی نو فوراً ہی فکر پی گئی آپ فرماندے نے اے میری بیوی کوئی جناب روٹی پانی پوچھا سہی کہ نہیں کچھ کھلایا سہی کہ نہیں کچھ پلایا سہی کہ نہیں اماں جی کہن لگیاں اسماعیل اس گلوں پریشان نہ ہو بابا جی خوش ہو کے گئے بابا خوش ہو کے گیا سبحان اللہ اللہ تے نالے سلام کہہ کے گیا بابا سلام تے نالے کہہ کے گئے نے چگاٹ ہلانی نہیں اے چگاٹھا لانی نہیں اللہ میری ماواں تاں نوں نیک بنن دی توفیق عطا پر اینا نو اللہ جاندا ہے کئیاں نو نا کئی تے ساس سہرے دیاں بڑیاں خدمت گزار کئیاں نو ویر ہی سساں نال ویر ہی سہرے نال تے کئی سساں وی تے سہرے وی ایڈے اپنے ہوندے انہاں نو ویر ہی اپنی نوواں نال دعا کرے اللہ دعاں کرن ہدایت نصیب کرے کئی مائیاں ایڈیاں چچڑ ہوندیاں وی آ چھلی پھڑ لی نا نوں نے اے کیوں پھڑی آ ਸਾਡੀ ਮਾਤ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆ ਲੈ ਤੂੰ ਇੱਥੇ ਬੰਦਾ ਪੁੱਛੇ ਸਿਰ 'ਚ ਮਾਰਨੀ ਤੂੰ ਕੁੜੀ ਮੁੰਡੇ ਨੂੰ ਵਸਣ ਦੇ ਰਹਿਣ ਦੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਦੇ ਕਈ ਮਾਈਆਂ ਬੜੀਆਂ ਚੜੇਲ ਹੁੰਦੀਆਂ ਤੇ ਕਈ ਨੋਵਾਂ ਬੜੀਆਂ ਚੜੇਲ ਹੁੰਦੀਆਂ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਦੋਵਾਂ ਕਰਨ ਨੂੰ ਹਦਾਇਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਕਈ ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਹੋਣਗੇ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਸ਼ਾਇਦ ਪਰੇਸ਼ਾਨ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਨਹੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਮਾਪਿਆਂ ਵੱਲੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਆ ਨਾ ਸਹੁਰਿਆਂ ਵੱਲੋਂ ਪਰੇਸ਼ਾਨ اللہ میرے والدین نو بھی سلامت رکھے میرے سہرے نو بھی سلامت رکھے اللہ قائم رکھے تہاڈیاں نو بھی اللہ قائم دائم رکھے اللہ دی قسم میں دوواں پاسے سکھی اللہ تہانوں بھی سکھی بنائے اے بیوی نیک مل جائے نا بیوی اے ایتھے جنت دے دنیا دی تے جے بیوی بدبخت ملے تے ایتھے جہنم اللہ نیک بنن دی توفیق عطا فرمائے
جناب ابراہیم نبی چلے گئے اسماعیل علیہ السلام آئے اللہ اکبر اللہ تے باپ نال پھر ملاقات نہیں ہوئی تے ہون جناب ابراہیم نبی حضرت سارا علیہ السلام نو کہندے نے نی سارا بڑی ورا گیا اسماعیل نبی نال ملاقات نہیں ہوئیاں تے ہون میرا جی کردا ہے نالے اونج وی نہ اللہ نے ادھر وی بہاراں لا چھڑیاں نے اما جی سارا علیہ السلام ایک کٹ 100 سال عمرے تے بابا جی دی 120 سال عمرے تے اللہ امی سارا دی کوکری لگے نے قرآن کے اندر والا قد جاءت رسولنا ابراہیم بالبشرا فقالوا سلاما قال سلام فما لبث ان جاء بعجل حنید اللہ ابراہیم نبی تے حضرت سارا علیہ السلام تے کرم نوازیاں کرن لگے نے اللہ پاک فرماندے نے اے میرا جبریل تو وی جانا میکائیل تو وی جانا او فلانیا تو وی جانا فلانیا تو وی جانا اللہ جی کدھر جائیے فرمایا میرا لوط نبی اپنی قوم کولو بڑا تنگ ہو گیا ہے قوم کولو بڑا پریشان ہے جاؤ لوط نبی دیاں بستیاں او لوط جڑے لوط پیغمبر دے نام منن والے جڑی اودی قوم ہیں انہاں دیاں بستیاں مودیاں کر دیو جڑا تو کھیڑ کے عثمانہ دے قریب لے جا کے مودیاں کر کے سڑ دیو اس تو پتھراں دا مینہ برسا دیو میرا نبی پریشان ہے اللہ دے نے مینوں میرے بندے پریشان چنگے نہیں لگدے اے تے تسی کام کرنا ہی کرنا ہے پر جاندیاں جاندیاں 120 سالہ بابا ابراہیم نبی اونوں پتر دی مبارک دتا جا جے اللہ اکبر اللہ صدکے جاواں حضرت جبریل جڑے روز ابراہیم نبی کول آندے سن اج نوری شکل چ نہیں آئے اج بندہ بن کے آئے نے وچوں نوری تے اتوں بندے بن کے آئے نے جبریل وی نوری میکائیل وی نوری اتوں بندے پچھوں نوری بن گیا ہے آ کے آندے نے پالو سلام بار دروازے تے کھڑے آندے نے حضرت جی سلام علیکم خلیل جی سلام علیکم حضرت خلیل آندے نے سلام جی وعلیکم سلام آ جاؤ دروازے کھول دتے بٹھا دتا حضرت ابراہیم نبی ویندے نے پرونے چوکھے لگدے نے 10 12 فرشتے معلوم ہوندے نے اونج وی بڑے سونے نوجوان پتہ ہے لگیا اے کھان گے چنگی طرح اے جوان جو نے طبیعت صحیح نے کھان گے بھی چنگا کھان گے بھی بہت قرآن کہندا ہے فما لا بسا ان جا بے جن حنید چا چڑے ہوئے نے اندر جا کے نے سارا یہ سارا اوتر ویکھ کے نے پرونے آ بیٹھے اما جی سارا کہندیاں نے ابراہیم کی کریے فرمایا جڑا بچڑا جڑا بڑیا چاواں دے نال پال لئی اے بچڑا پر اینو چھتی دی چھری پھیر دئیے قرآن کہندا ہے ابراہیم نبی نے چھتی نال چھری پھیر دتی بچڑا حلال کر دتا اما جی نو کہندے نے چھتی کرو کولے گرم کر کر کے پتھر گرم کر کر کے اے بچے نو پھون دتا قرآن کہندا پھنے ہویا بچہ روسٹ کیتا ہویا بچہ لیا کے حضرت ابراہیم نبی نے پرونیاں دے اگے رکھ دتا آپ فرماندے نے کھاؤ بھئی کھانا کھاؤ جبریل نال دے ولے ویکھی جا رہے نے بابا جی نے سیاںیا کوئی نہیں مصیبت وچ پے نے وقت وچ پے نے بچہ حلال کرنا کوئی سوکھی جی بات تے تھوڑی اے حضرت جبریل آندے نے آ ویکھ ذرا میرے ویر آندے نے خلیل جی اسی کسے گھر پرونے جائیے روٹی مفتی نہیں کھاندے اسی تے جناب پیسیاں نال کھانا کھانے ہاں حضرت ابراہیم نبی جڑے اللہ دے بارے دے اندر اللہ واسطے مر مٹ چکے سن سب کچھ قربان کر چھڑیا سی فرماندے نے پرونے ہو اس کھانے دی قیمت اے وے بسم اللہ پڑھ کے کھا لو تے کھا کے الحمدللہ پڑھ لیا اساں کو تہاڈے کول پیسے لینے کھاؤ بسم اللہ پڑھ او ساڈیاں ورگے نہیں نا ساڈیاں میزباناں ویلے بوتل پلائی پرونے نال ہی منڈا چک جی تہاڈا بھتیجا ہے ایدے کول بسم اللہ سنو بچھیاں دی بوتل پیاتی ہن 50 لواں ایدے کول آ دیکھ رب دا خلیل فرماندے نے بسم اللہ پڑھ کے کھا لو کھا کے الحمدللہ پڑھ لیا جے تے جبریل نال جان ویکھ کے آندے نے اگر جبریل کہندے نے میکائیل ویکھ لے گل ہی ہوئی رب نے تا خلیل بنایا گل آ سی وچلی حضرت ابراہیم نبی قرآن کہندا ہے فلما را اے دے ہم بارما پارا ستائیاں پارا فلما را اے دے ہم لا تصلو الیہ جدوں ویکھیا اے نوری چپ کر کے بیٹھے نے اے تے بوٹی والے ہاتھ وی نہیں کردے نا کہ راہم مو جا سا مین ہوم کی با حضرت ابراہیم قبر آ گئے آک لگے پرونے کے جے نے قبران دیاں کئی وجہ سن او اگے لوگ جدا نمک کھاندے سی نمک حرامیاں نہیں سی کردے
जिदा नमक खान नमक हरामी नहीं सी करते हुण उत्थे ही खांदे ने उत्थे ही बदमाशियां करदे ने उत्थे ही डाके मारदे ने हज़रत इब्राहिम नबी घबरा गए ते परौणे किहो जिहे ने जबरील छेती नाल बोल पै बाबा किते बहुते ही ना घबरा जाए कहन लगे हज़रत जी घबराओ ना मैं जबरील हां आमी काई सरकार दी फरिश्ते हां तुसीं एवें घबराए जे आ खाना तैयार करन वाली एवीं एनी मेहनत कीती जे अल्लाह असीं काम ते होर चले सां अल्लाह करीब मैं मेरे नबी नूं पुत्तर दी मुबारक दित्ती जाए तुहानूं मुबारक होवे जी अम्मा जी वी कोल खड़ियां सां अम्मा जी मुबारक होवे बाबा जी मुबारक अम्मा जी ने अज करके ना मारी उंगली नक कुरान कहंदा फसकत वजहा अज करके अपनी उंगली मारी आले दो बाना जूजुल बहादा बाली शेखा जिब्रील केड़ी गल कर रहे हैं हूं पुत्रा दे केड़े वेले और केड़े वेले पुत्रा जिब्रील कहते हैं आता जा भी ना मैन अमरिला बीबी अल्लाह दिया कमां ते ताजब कर दिया है अल्लाह दी रहमत तुहाडे ते हो गई है अल्लाह ने फरमाया मेरे नबी इब्राहिम नूं पहला इसहाक पुत्र दी मुबारक दे आ जे ते फिर पुत्र यकूब दी मुबारक दे छड्या तुहाडे घर इसहाक आउणगे अलैहि सलाम वो भी नबी ते अगे उहदे घर पुत्र होवेगा तुहाडा पोतरा उहदा नां यकूब ते उह भी नबी सुभान अल्लाह पोतरे की भी अडवांसी मुबारक है गई नूरी सन नूरी सन नीतियां दे लाल लड्डू का डब्बा नूरी सन नीति उन्हें जाना ही नहीं अल्लाह अकबर अल्लाह दुआ करो जिन्हों को औलाद नहीं अल्लाह ने औलाद अता फरमाए जिन्होंने औलादा दे दी ने वालदान दी अखां दी ठंडक बनाए वाह